پیلی آ۔ او تیری خیر ہو۔ میرا سوال ہے بھئی اوہ شیر۔ تسیں مینوں پچھو سی کہ تہاڈے استاد نیں۔ لے، لے لو، لے لو۔ شتروگھن نے کہیا نا، لیکن راجیش کھنہ صاحب نے میرے حساب۔ شناکسی کیہدی بیٹی ہے؟ لکھ بھئی، اک ہو گیا۔ ہاں۔ اچھا، غلیظ آ۔ السلام علیکم جی ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید جناب۔ ساڈے نال مٹھا پوریا، دانش گڑکیلا، شاہد ہاشمی صاحب۔ اچھا یار، پتہ کی گل آ، شاہد ہاشمی صاحب جیہڑا نا، ایہہ میں تینوں ایدھر اودھر باہر کہہ لیا کراں۔ ایتھے میرا بھرا شاہد۔ شاہد سدھا کہیا کرو تسیں۔ ہاں، ایہہ ہاشمی صاحب جیہڑا نا ایویں۔ نہیں، تہانوں میں کدوں لکھ کے دتا کہ مینوں تسیں شاہد ہاشمی صاحب کہیا کرو؟ نہیں، میں کہیا ساڈے آڈینس جیہڑی نا، اوہ مینوں ایہہ نہ کہوے کہ جی تسیں ایداں بلا رہے شاہد۔ نہیں، نہیں۔ میرا بھرا وا، میرا دوست آ، میرا یار آ، میں کم عمر آ میرا۔ ہیں؟ ہاں۔ تسیں کم عمر؟ ہاں، میرا جیویں ہم عمر نہیں ہوندا؟ ہاں جی، ہاں جی۔ اوہ میں ایہدا کم عمر آں۔ اوکے، ایہہ وڈے دوست نیں۔ یار، ایہہ میرے میری 92 دی پیدائش آ، ایہدی 72 دی اے میرا خیال۔ ایہہ نہیں، ایہدی ہونی آ 74، 75 دی۔ کیونکہ 50 کو سال دا ہو گیا۔ ایہدی 75 دی، 75 دی ہوئے گی تے 50 پورا ہوندا نا۔ تے تہاڈی؟ 92۔ 92 دی؟ بیڑا گل کرے۔ 82، 92۔ ویکھیا، میں کہیا سی، میں پہلے کہیا، ایڈی وڈی قسم پائی نا۔ نہیں، ایہہ قسم والا شو ہی نہیں ہے۔ میں کہندا 80 تے 2، 92۔ آہو۔ ہاشمی صاحب بڑے اچھے آرٹسٹ نیں، تسیں پہلے شاہد بھائی کہو یار، فیر تسیں اوہی۔ شاہد بہت اچھا آرٹسٹ آ۔ ہاں۔ جی۔ ہاں، ٹھیک ہے جی۔ تے گڑگیلا جا، گڑگیلا تیرے توں پرانا وا یا توں گڑگیلے توں پرانا ویرے؟ نہیں، ہاشمی صاحب میرے سینئر نیں سر۔ توں فیر ہاشمی صاحب، اچھا، توں ہاشمی صاحب ہی کہنا۔ میرا بندا۔ تیرے سینئر نیں تیرے توں سارے، فیصل وی تیرے توں سینئر اے، وی تیرے توں سینئر آ۔ سائیں، جونیئر وی ہیگے نیں، لیکن جیہڑا سینئر آ، اوہنوں سینئر کہنا چاہیدا۔ ہاں۔ اک بندے نے ہلے آنا وا سٹیج تے، اوہ وی ایہناں دا سینئر ہی آ۔ بھائی، آنا۔ اوہنے اگلے سال آنا، آنا۔ ہلے پڑھ رہیا۔ ڈیبیو کرنا اوہنے۔ اوہ منڈا چھوٹا، ہلے اوہنوں شوق آ۔ ہاں جی۔ صحیح۔ استاد جی، کنا فرق اے ویسے؟ ہاشمی صاحب وی ماشاءاللہ تھیٹر تے کم کردے تے اوہ بھائی وی تھیٹر تے کم کردا۔ تسیں دیکھ لو، اور اوہدی پرسنالٹی، ورسٹائل، اک ہیرو لک ہے۔ آہ ویکھو، جیویں پکوڑے۔ اچھا یار شاہد بھائی، گل ایہہ آ، ایہہ تہاڈی شرٹ، عینک، ہیئر سٹائل، گھڑی، ایہہ نہیں لگ رہیا کہ توں تھیٹر تے کھلو کے کہندا ہوویں ایہہ ایداں تے ایہدی ایداں تے۔ ہاں۔ تیرا ایہہ فارمیٹ ہی نہیں میچ کر رہیا تے کس طرح مطلب تینوں؟ اچھا، ایہہ تہانوں لگدا وا کہ میں پتہ نہیں کڈے اچھے کپڑے پائے، لگدا وا تہانوں۔ اچھا۔ تے میں سمجھدا کہ میں اک نارمل کیجول جیہے کپڑے پانا، عام جیہی رف جیہی شرٹ ہے۔ سر، نہیں، تے اک سٹائل جیہڑا نا اوہ دس دیندا۔ دیکھو ہن تسیں ایہہ شرٹ پائی، پینٹ پائی، عینک پائی، گھڑی پائی، ایہہ تسیں لا لو جی 5000 دیاں ساریاں چیزاں نیں۔ اک مثال آ۔ تھوڑے دس رہے تسیں۔ ہیں؟ شرٹ مہنگی ہیگی تھوڑی جیہی۔ چلو۔ 3500 لا لو ٹوٹل۔ یار، اک منٹ جناب، بھائی 5200، 5200 دیاں ساریاں چیزاں کر لو۔ اچھا۔ میں اک نارمل جیہا پٹکا جیہا بنھ کے انج شلوار قمیض پائی، اوہ 14,000 روپے دی ہووے تے میں تھیٹر کر رہیا، لیکن اوہ میرے فارمیٹ نال میچ کر رہی، لہذا ایہدا نہیں رولا ہیگا۔ رولا ہے کہ تسیں جیہڑا چوز کیتا پینٹ، شرٹ، عینک، تہاڈا ہیئر سٹائل، تہاڈی گھڑی، تہاڈیاں جراباں، ایہہ تہانوں دور کر رہیاں نیں تھیٹر توں۔ ہاں جی، ایہدے حساب نال تسیں بن رہے پہلے خاص خاص خبریں، اوہ آ۔ ہاں۔ یا ایہہ وی تاں ہو۔ تیرا شاہد بھائی، تیرا بندا کہ توں اک ایہہ وڈا فریم کھلے، اوہدے چ جناب جی وڈے وڈے آرٹسٹ نعمان جٹ صاحب ٹائپ اگے بیٹھے ہون۔ ہاں، ہاں۔ وال چٹے کر کے توں اندر آ کے توں کہویں، "پاپا، میں روہی سے ہی شادی کروں گا۔" ایہہ ٹائپ تیرا کریکٹر آ۔ ہاں، نہیں، میری شوق تے ایہی سی۔ بینک منیجر ٹائپ آ۔ ہاں، نہیں، نہیں، اوہ لک آ۔ ایداں دی گل اے نا، "پاپا، آپ مجھے ہر بار امریکہ بھیج دیتے ہیں۔ ہاں۔ میں تنگ آ گیا ہوں وہاں پہ رہ رہ کے۔ ہاں۔ مجھے اپنی فیل نہیں آتی، میں اپنے لوگوں کو ملنا چاہتا ہوں۔ ہاں۔ پاپا، کیا کروں، اتنی گاڑیاں، اتنا بینک بیلنس آپ نے مجھے۔" ایس طرح the character. ہاں۔ ایہہ اوتھے کرنا، اٹھایا جا پھٹے منہ، تیری بھین، تیری ماں، سوری، اوہ ہن تیری ماں بھین تاں ہن ہے نہیں تھیٹر تے، ایڈا خوبصورت تھیٹر ہو گیا۔ ماں بھین ہن صرف گھراں چ کرتی اوہناں نے۔ جیہڑیاں تہاڈیاں گھراں چ نیں، اوہ ہی نیں۔ تے ہن آپ وی بور ہوندے آ تھیٹر تے، ہے نا؟ نہیں، نہیں، کم تے کریدا اے۔ سانوں تے بڑا اچھا لگا اے کہ گورنمنٹ نے ساڈے واسطے اینا اچھا پلان کیتا اے کہ خوبصورت تھیٹر ہو رہیا اے اور اوہ تھیٹر اے جیہڑا بہت جلدی عنقریب۔ یار، میں تہانوں دسیا، مینوں نسیم وکی صاحب the message آیا کل پرسوں۔ میں تہانوں سنا وی، بلکہ ایہدے چ کہ ایہدے چ، نسیم وکی صاحب دا۔ جی۔ اور اوہناں نے مینوں ایڈے پیار نال، اوہناں نے، تہانوں اوتھوں اندازہ ہو جائے گا کہ تھیٹر جیہڑا ساڈا کتھے جا رہیا اے، یعنی اوہدا کنا اچھا اوہدے چ سیٹ اپ ہو رہیا اے۔ وکی صاحب، سوری، تہاڈا میسج پلے کرن لگا، معذرت نال، لیکن کیونکہ جیہڑی ساڈی ڈسکس ہوئی سی، ایہہ بالکل اوہدے لئی ایہہ ضروری اے۔ ٹھیک اے جی، فیر میں اوہناں نوں بنا کے وی بھیجی ویڈیو۔ نہیں، پاکستان چ نسیم وکی صاحب تے اک ایسے فنکار، ایسے رائٹر، ڈائریکٹر۔ ہاں جی جانی، السلام علیکم، کی حال چال؟ ٹھیک ٹھاک میری جان؟ سب ٹھیک ٹھاک، خیریت؟ تے میری جان، اک چھوٹا جیہا کم تے کر دے۔ میں نا ڈرامہ کر رہیا اپنا محفل تھیٹر نا، حسن دیاں گلیاں۔ تے اوہدے چ میں آں، خوشبو ہے، مناہل خان ہے، تے بڑی اچھی ٹیم ہے، فہد اعوان ہے تے امجد رانا، ایہہ سارے اسیں ایہدے چ ٹیم دے۔ تے ڈرامہ بہت ودھیا میں بنایا نا، کہانی بڑی اچھی ہے جی، حسن دیاں گلیاں۔ تے مطلب فیملی دے اتے اپنا بیس کردا ڈرامہ ہے کہ جیہڑے لوک اپنیاں فیملیاں نوں ٹائم نہیں دیندے، ہاں، تے باہر جا کے مطلب ایہہ ایہناں نے مینوں بڑے پیار نال، مینوں سمجھ آئی گل۔ میں فیر پوری دی ویڈیو بنائی اور ویڈیو دے وچ میں ہن تہانوں وی ایہی کہواں گا کہ سر دیکھو، اسیں پورا پاکستان، اسیں ایہہ کھپ پائی ہوندی سی بہہ کے، اک ڈرامہ ولگر، ڈرامہ ولگر، ایہہ نہیں دیکھن والا رہی، بھیناں نال، ماواں نال نہیں، بھراواں نال نہیں دیکھ سکدے، یعنی سالا بھنوئیا بہہ کے نہیں ویکھ سکدے۔ سر، باپ اپنے بیٹے نال بہہ کے نہیں باپ بیٹے نال نہیں ویکھ، چلو باپ بیٹا تے فیر بھاویں دو سانڈھو نہیں ویکھ سکدے بہہ کے۔ ہاں جی یار، مطلب کلا بندہ بیٹھا نہیں ویکھ سکدا۔ اور نال دا پتہ نہیں کون آ، اوہ سرگودھیوں آیا، میں چیچہ وطنیوں آیا، اسیں دوویں بیٹھے، اسیں نہیں ویکھ سکدے دوویں۔ اوہ میرے کول شرمائی جا رہیا، میں اوہدے کول شرمائی جا رہیا۔ اک مثال آ۔ تے میں کہیا اسیں ایہہ کردے سی۔ ہن اگر اسیں کجھ نہیں کر سکے، اسیں ایتھے بہہ کے گلاں کیتیاں، لیکن جنہاں نے کر لیا، میڈم عظمیٰ بخاری یا اوہناں نے جنہاں ٹیم بن گئی، وکی بھاجی ہو گئے، ہور جیہڑے، اوہناں نے ہن جناب جی ساڈی خواہش پوری کرتی۔ سانوں تکلیف سی، سانوں دکھ سی کہ ساڈا تھیٹر کدھر جا رہیا۔ ہاں جی۔ اوہناں نے اوہ تکلیف ساڈی دور کرتی۔ ہن اگوں ساڈا حق کی بندا بھلا؟ جا کے اسیں شوز دیکھیے اور اوہناں نوں اپریشیٹ کریے۔ یس، ہن اسیں فیملی لے کے جائیے، ایہہ ہن ساڈا حق بندا۔ ٹھیک ہے نا؟ ہن اوہناں نے سارا کجھ کر لیا، اچھا ڈرامہ چلا رہے نیں تے اگے فیملیاں ہی ہے نہیں۔ ہائے ہائے۔ تے فیر ایہہ وی زیادتی ہے۔ زیادتی۔ ہن اوہناں نے اپنا حق ادا کیتا، اسیں ایہہ ہے کہ اسیں، ہاں، تسیں جاؤ، اگر مطلب 0% وی نہیں چانس ہیگا کہ بئی اوتھے کوئی ایسی گل ہوئے گی۔ فیر محفل چ ڈرامہ ہو رہیا، ٹھیک ہے، لاہور دے وچ، اور اوہی آرٹسٹ ہون گے، سارا کجھ۔ ہن دیکھو، ایہہ آرٹسٹ نیں، ایہہ آرٹسٹ نیں، ایہہ آرٹسٹ ہوندا وا، اک مثال ہے کہ مٹی دا کھڈونا۔ نہیں، نہیں، نہیں۔ پانی دا بلبلا۔ نہیں، نہیں، اک وکن والی چیز ہے نا اک آرٹسٹ۔ اک بندہ ہوندا، کہندا، "بھا جی، مینوں آرٹسٹ چاہیدا۔" ہاں جی۔ دکانداری لگی، مارکیٹ لگی، "بھا جی، مینوں آہ چاہیدا۔" یعنی کہ سودا وا۔ شاہد ہاشمی چاہیدا نال، نال رانی مکھرجی، ٹھیک ہے، نال نانا پاٹیکر صاحب چاہیدے نیں، نال ایہہ آ کہ مٹھا پوریا پا لو نال۔ انج کر کے اک میں اک فلم بنا یعنی سلمان خان لا لو، نال تسیں گڑگی لا لو۔ یعنی ہاں، نہیں، ہاں۔ ذائقے واسطے غفور کوڈو پا دیو۔ ہاں، تھوڑا جیہا اتے غفور کوڈو چھڑک دیو۔ ٹھیک۔ آہو۔ صحیح ہے۔ نہیں، جیہڑا ڈرامہ محفل ہو رہیا، سوری جانی بھائی، محفل ہو رہیا جیہڑا ڈرامہ، نسیم وکی صاحب دے بارے میں گل کرنا چاہواں گا کہ نسیم وکی پاکستان دا اک ایسا رائٹر ڈائریکٹر ہے کہ جدوں مطلب ولگر کم ہو رہیا سی نا، اودوں وی اوہناں دی 1000% کوشش سی کہ ڈرامہ نیٹ، کلین اور صحیح فیملی ڈرامہ ہووے۔ تے ہن تے اوہ ویسے ہی ماشاءاللہ اوہ لیجنڈ نیں ساڈے۔ ہاں، تے اوہ ایہو جیہے کم ہن مقصد ایہہ ہے کہ فیملی، اچھا شاہد بھائی، ایہہ تھوڑا ہن ٹائم لگنا وا۔ ہاں جی۔ ہن تسیں کہو نا اک دم اسیں آواز دے تی بئی ڈرامہ صاف ہو گیا، آ جاؤ، تے رش پے جائے، انج نہیں ہونا، کیونکہ بڑے سالاں دا ایہہ سسٹم سی، فیملیاں دا اک ذہن بن گیا سی کہ جی ڈرامہ نہیں صحیح۔ اور دوجی گل ایہہ ہے کہ جیہڑے اوہ فیملیاں دے جیہڑے مرد ہوندے نیں، اوہ ظاہری گل آ باہر اندر پھردے، اوہناں نوں زیادہ ٹینشن سی بئی اسیں نہیں۔ ہن اوہناں نوں تھوڑا اعتماد چ فیملیاں جان گیاں، اوہ آ کے ہور فیملیاں نوں دسن گیاں۔ یعنی عورت اک ڈرامہ ویکھ کے آئی، اوہ آ کے اپنی ہن جدوں عورتاں نال ملے گی کہ اسیں راتیں ڈرامہ ویکھ کے آئے تے بڑا اچھا، تسیں وی جاؤ۔ ایہہ انج ہن مہینہ، 2 مہینے، 3 مہینے، 4 مہینے، دو چار ڈرامے، ایہہ ٹائم لگنا۔ لگنا، لگنا۔ واپس آؤن لگے۔ نال ہونا وا ہن۔ ہونا وا، صحیح گل۔ Family comedy, family جگتاں۔ استاد جی، لیکن میں سوری سر، ہال دی کوئی سیکیورٹی دا وی کم کیتا کہ اوداں ہی ہال سیکیورٹی؟ سارا کجھ ہی پایا، جدوں فیملیاں آ گئیاں، اودوں کتھے کسے کنے آنا۔ جی، پچھوں وی ہال دے وی ہو سکدا نا۔ نہیں، نہیں، کوئی چکر نہیں، کوئی چکر۔ ہال چوں کوئی بندہ آواز نہیں دے سکدا۔ اچھا، ہن ایہہ گندیاں مندیاں گلاں تے بند ہو گئیاں۔ بالکل بند ہو گئی۔ تے جاب کتے لبھی ہن؟ جاب the پتہ کی؟ اوہی آئے تہاڈے کول پتہ کر۔ میں پہلے وی بہت گھٹ کرنا ساں۔ ایہہ نہیں کہ میں ایویں ایتھے بہہ کے کہواں کہ جی میں نہیں سی کردا، میں وی کردا سی۔ لیکن ایہہ کہ میں 10% کردا ہوواں گا، 20%۔ سارے ایداں ہی کہندے، کدی کسے نے کہیا جی میں 100% کردا۔ فیصل رب نوں پچھ لو، ساڈے گل پے جاندا کہ میں تے ہے ہی نہیں سی اوداں دا۔ استاد جی، میڈم عظمیٰ صاحب نے کہیا سی نا کہ فیملی کم ہوئے گا، بھائی نوں اودوں وی چھڈ سکاں۔ نہیں، ایہہ بندہ غیرت مند آ۔ میں ایہنوں دیکھیا وا۔ ایہنے کہیا، میڈم عظمیٰ نے کہیا کہ جی گندیاں گلاں نہیں ہون گیاں۔ ہاں جی۔ ایہنے کہیا، لو جی، ساڈا دانا پانی چکیا گیا۔ چکیا گیا کہ استاد جی۔ اچھا، ایہنوں اودوں ہی پتہ لگ گیا۔ اسیں ایہو جیہی کمائی کھانی نہیں۔ ہاں جی۔ لک لک کے لوکاں جیہدے چ صاف گلاں ہون یار، فیملیاں اگے۔ حلال دی کمائی بھائی جیہنوں کہندے آ۔ نہیں بھائی، اگے صاف گلاں، فیملیاں بیٹھیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے اسیں صاف گلاں کریے۔ نہیں۔ میں لعنت نہیں بھیجدا ایہو جیہی کمائی تے۔ صحیح۔ تھیٹر چ دو دو بندے لے کے بڑ بڑ کردا سی، لو جی، فیملی کم شروع ہون لگا، فیر اوہی کم۔ آہو، لو۔ جی، ولگیرٹی بند کراؤن لگے، ایہہ کیہڑا کم ہویا لے۔ ایہہ اوہ بندے کردے سی جیہڑے ڈیپینڈ ہی اس گل تے کردے سی کہ گندی گل ہی کر۔ اچھا جی شاہد صاحب، اچھا جی، ایہہ ڈرامے والی گل ہوئی۔ شاہد صاحب، ساڈا اک ایسی فارمیٹ آ تہاڈے نال، اسیں اوہ اج گیم کھیلاں گے اک۔ اچھا جی۔ تسیں تے گڑگیلا جے دوویں جنے، یعنی آپس ساتھی، دو جنے تسیں پلیئر ہو، تسیں اک دوجے the help we لے سکدے ہو۔ اچھا جی۔ یعنی تہانوں اگر کوئی عقل والی گل نہیں سمجھ آ رہی کوئی تہاڈی، تے اوہ تسیں گڑگیلے کول پچھ سکدے ہو۔ پہلے تسیں مینوں انج ہی کہیا سی کہ کپڑے، عینک تے گھڑی تے لیکن میں بعد چ ایہہ وی کہیا کہ ضروری نہیں کہ ایہنے اگر ایہہ سوٹ پایا تے ایہہ تہاڈی شرٹ نالوں سستا وا، نہیں۔ تسیں اوہدا دماغ چیک کرو، تہانوں لگدا اے کہ تہاڈے سر چ جنا دماغ آ، ایہدا اوہدے نالوں کوئی گھٹ آ یا اونا وی آ؟ ایہدا اوہدے نالوں دو گنا زیادہ۔ اوہ زیادہ نظر آ رہیا، اوہدا دماغ ہی ننگا بھائی صاحب نے۔ ہاشمی صاحب، تسیں ادھروں دیکھو، لگدا قینچی چپل پئی، دماغ پورا ذرا۔ اچھا۔ اچھا جی، گیم ایہہ آ جی کہ گل ایہہ سی۔ لگدا پنڈ نوں دو رستے جا رہے نیں۔ ہاں جی، پپو سائیں مینوں روز کہندے آ کہ میرا قمیض نہیں موڑن ڈیا ڈھولاں والا۔ اوہ دے دے یار، تیری مہربانی۔ ایہہ پپو سائیں دے نہیں۔ اوئے، اوہ تے اوہی کردے، اوہی کردے۔ اوہی کردے۔ اگوں کچھ تے کر، کچھ تے پردہ داری رکھ، بھاویں پیار بازاری رکھ۔ ہل جل تے سہی۔ بھاویں پھکی چنگی ماڑی آ، بس جگت توں ماری رکھ۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، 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 کیا کہنے، کیا کہنے، بہت اچھے۔ Thank you. یار، ایویں اسیں تہاڈے فین نہیں ہیگے، ایہہ کوئی گل آ۔ نہیں، نہیں۔ بہت اچھے۔ نہیں، نہیں، پہلی تے گل ایہہ آ بھاجی، شاہد ہاشمی صاحب ماشاءاللہ۔ فیر ہاشمی صاحب کہی جا رہے۔ نہیں، ایہہ ہن میں جیہڑی گل کہن لگا، اوہدے لئی شاہد ہاشمی صاحب لگا۔ شاہد ہاشمی ساڈے بڑے ویر نیں، بھرا نیں میرے بڑے تھیٹر دے۔ اودھر حامد رنگیلا صاحب ملے مینوں سنو نیوز چ۔ ہاں جی۔ اک ایکٹ سی اوہناں دے نال، تے میں اوتھے اوہناں نال پورا کہ، "او چل ایہہ کر رہے آں۔" لیکن جدوں چلے گئے نیں، فیر میرے کول امانت سی اوہناں دی اک۔ میں کہیا جی، جدوں میں بالکل ککھ مینوں پتہ نہیں سی، میں گھر بیٹھے ڈرامے، میں اودوں وی اس بھائی دا فین ساں۔ ایہہ گل ہوندی نا، تے ایہہ وی بھائی اوہ اوسے ہی کیٹاگری دے نیں۔ شاہد ہاشمی صاحب۔ سر، مینوں لگدا کہ میری لائکنگ بہت گھٹ اے۔ لیکن ایہناں دی اک بیڈ ایکسپیرینس ایہناں دا رہیا شاگردی چ۔ شاگردی کرن چ ایہناں دا نا بیڈ۔ بھل کر گئے۔ جیویں میں بھائی اعجاز قیصر نوں پچھیا، میں کہیا جی تہاڈے کنے شاگرد آ؟ کہندے بے شمار۔ ہے نا؟ تے ایہناں دے وی اینے ہی نیں۔ استاد۔ ہاں۔ نہیں۔ لیکن شاگرد اج توں بعد تسیں جدوں کسے نوں کرنا سر، دھاگا ضرور رکھنا جی۔ ظاہر اس دھاگے توں بغیر شاگرد نہیں کرنا۔ مندے نہیں اس توں۔ دھاگا اصل کم آ۔ ٹھیک اے نا؟ ہاں، اوہ جنا مرضی سفر کرا لو، جنا مرضی سکھا لو، جنا مرضی دس لو، لیکن دھاگا، دھاگا۔ لیکن دھاگا نہیں نا۔ یا ہلکی جیہی ویڈیو بناؤنی اے۔ ویسے ایہہ اس دور چ نا سب توں ودھیا ایہہ گل جے، دھاگے نالوں اوہدی ویڈیو بنا کے رکھ لو۔ کی ویڈیو چ کی بناؤ گے؟ کہوے کہ میں جی ایہناں دا شاگرد آں، گوڈے نوں ہتھ لاوے۔ تے ایہہ ہے نہیں تیرے کول ویڈیو؟ ہے۔ 70,000 بندے گواہ نیں جیہڑے کہن گے شاہد ہاشمی دا بھاجی شاگرد سی فلانا۔ ہاں جی۔ نہیں، دھاگا بنھنا۔ دھاگا صحیح اے۔ کیونکہ دھاگے والا گیم ہور آ۔ جیہنے مکرنا پورا پراندا بھاویں بنھ دیو، بیم بنھ دیو، اوہنے مکر ہی جانا وا۔ سویٹر لے کے رکھو کول۔ اچھا جی، ساڈی گیم ہے۔ اوہ بولیا، اوہ بولیا بھائی، سجاد بھائی بولیا جی۔ بولے اوئے اوئے۔ اچھا بھاجی، ساڈی گیم ہیگی بھاجی، تسیں نا اک جانور لبھنا۔ اچھا۔ ہاں، اپر ویکھو بھج کے، اوتھے ہونا۔ نہیں، نہیں۔ میں اپنے ذہن چ، جیویں کہندے نہیں، میں اک چیز سوچ لئی آ۔ اچھا۔ اوہ کہندے سوچ لیا۔ اوہ گیم نہیں سی ہوندی چھوٹے؟ میں سمجھ گیا۔ کی، اچھا، سوچ لیا؟ ہاں، اچھا۔ وچوں اینے کڈھ دے۔ اینے پا لا، اینے مسیتے دے دے، اینے فقیر نوں دے دے۔ توں 26 سوچے سی، ہے نا؟ تیرے کول بچے تن۔ ہاں، ہن میں اک جانور سوچیا وا۔ اچھا جی۔ تہاڈے کول 20 سوال نیں دوواں کول، تسیں مینوں 20 سوال پچھنے نیں۔ ٹھیک اے۔ یعنی تسیں مینوں پچھنا، بھاجی چار لتاں نیں ایہدیاں یا دو؟ اوکے۔ میں تہانوں کہواں چار۔ ٹھیک اے۔ تسیں اک کیٹاگری کلیئر ہو گئی۔ ٹھیک ہو گیا۔ ہن اگلا تسیں پچھنا جی اوہدے آہ چیز ہیگی اے۔ مختلف جانور، اک سنگاں والے ہوندے، اک بغیر سنگاں۔ میں سمجھ گیا۔ اک جانور دے چار لتاں، اک دے۔ تسیں ایہہ 20 سوالاں چ کنفرم کردے کردے اینڈ تے دسنا، بھاجی تسیں آہ جانور سوچیا۔ ٹھیک اے۔ تسیں مینوں پچھ سکدے جو مرضی، 20 سوال۔ ٹھیک اے جی۔ لو جی، میں جیہڑا جانور سوچنا نا، اوہ میں پہلے لکھ لواں تاکہ تہانوں ایہہ نہ لگے کہ بھئی میں کوئی ایدھر ویکھ کے آئیڈیا لے لو، تہانوں کوئی آ جائے گا کیہڑا سوچیا۔ اک منٹ اے۔ نالے جدوں جانور بجھنا نا، سامنے نہیں دیکھی جانا۔ سائیڈ تے۔ سامنے نہیں دیکھنا۔ سائیڈ تے دیکھ۔ ہاں، ایں۔ آہو، سائیڈ تے۔ سائیڈ تے بیٹھا تہاڈا۔ جانور لبھن والی گل اے نا، سائیڈ تے ویکھ۔ بھاجی، تے فیر تسیں بجھ ہی لیا۔ نہیں، نہیں، ایہہ تے ویسے میں کہہ رہیا کہ سامنے ویکھ لینا وا یا سائیڈ تے دیکھ لینا۔ جدوں شیر دا کہن گے، فیر سائیڈ تے دیکھنا۔ شیڈ دا، اوہ جیہڑا شیڈ ہوندا اے۔ بھائی، جانور لبھو۔ اچھا۔ لو جی بھاجی، لو جی، میں پا تا جی بھاجی، میں لکھ تا، میں ایڈیٹر نوں وی بھیج دتا۔ ساڈے شروع ہون توں پہلے ایتھے اگے اک سکرین تے لکھیا آ رہیا تاکہ تہانوں شک شبہ نہ رہوے کہ بھئی میں بعد چ جانور چینج کر لیا۔ ٹھیک ہو گیا۔ اوکے۔ ٹھیک اے۔ ہاں جی، شروع کرو جی بھاجی۔ جانور میل اے کہ فیمیل؟ ہلے تے اوہنے کچھ سوال استاد جی ایہہ نہیں ایہناں دا ویلڈ۔ بھاجی، پہلا ہی سوال، پہلا ہی پھاہ۔ انویلڈ سوال اے۔ آہو، بھئی میل فیمیل۔ اچھا، ایہہ اکٹھے ہی ہونے، اکو ہی کچھ اے تے بندیاں دی کیٹیگری۔ جانور دی نسل لبھنی آ۔ ہاں۔ گھوڑا وا، کھوتا وا، ٹھیک اے۔ کتا وا، ایہہ لبھنا تسیں۔ ہاں۔ چلو۔ ٹھیک ہو گیا۔ چل بھئی جوان۔ شروع ہو جا۔ اچھا، ہن تسیں ایداں وی کر سکدے کہ 10 سوال تسیں، 10 تسیں۔ اچھا جی۔ یا تسیں ایداں وی کر سکدے کہ جیہدے ذہن چ آئی جاوے، پچھی جاوے۔ نہیں، نہیں، تسیں پہلے 10۔ تسیں ایہہ نہ کہو یار، آہ ایہنے کیوں پچھ لیا یار۔ ہاں، ٹھیک اے۔ پہلاں میرے توں شروع کرو گے تسیں؟ پہلے ایہناں 10 تسیں پچھ لو، 10 توں۔ آہو۔ ٹھیک۔ چلو جی، اینڈ تے میں فیصلہ کر کے جواب۔ چلو جی، ہاں جی۔ ہاشمی صاحب۔ توں گنے اوئے، گن۔ آہ ویکھو جی۔ ایہہ اک اک دسی جائیے۔ توں ایہدا گن، توں ہاشمی صاحب دا گن۔ ٹھیک اے۔ ٹھیک اے، چلو۔ اچھا جی، پہلے ایہہ دسو کہ اوہ پالتو اے یا مطلب جنگل جُنگل چ رہندا؟ اچھا، ہن میری گل سنو۔ یار، میں جیہڑا سوال تہانوں کرنا، اوہ فارمیٹ سمجھ لو نا، فارمیٹ سمجھ لو اس گل دا۔ اچھا۔ ہن ایہہ دو سوال نیں، پالتو آ یا جنگل چ رہندا؟ ایہہ دو سوال نیں، تسیں کجھ کر تے۔ ہن میں تہانوں کہواں نہیں جی، اوہ جنگل چ رہندا یا پالتو، تسیں مینوں اک پچھنا، پالتو آ؟ اچھا۔ اگر اوہ سوال ختم ہو گیا۔ ٹھیک ہے۔ جنگل چ رہندا، ایہہ دوجا سوال آ۔ اوکے۔ ہن ایداں تے تسیں کہو کہ بھا جی، اوہ پالتو آ کہ جنگل چ رہندا، چار لتاں کہ دو لتاں، سنگ ہیگے کہ نہیں ہیگے، کھل ہیگی کہ نہیں ہیگے، ایداں دے اکو سوال چ توں مینوں 36 کر لیں گا۔ چلو۔ اک سوال۔ چلو جی۔ سوال کرو۔ ہاں جی۔ پالتو اے؟ نہیں۔ ہاں بئی، توں پچھ سوال۔ میرا سوال اے بئی اوہ شیر؟ میں تے ڈائریکٹ پچھنا بئی تہانوں۔ نہیں بھا جی، چلو، چلو، پچھ، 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 پچھ۔ نہیں، میں تے سوال کر اک ہو گیا۔ نہیں، نہیں، پچھ، توں پچھ یار، پچھ۔ اک ہور۔ اک ایہدا اے، ہاں جی۔ ہاں جی بھا جی۔ اڈن والا یار۔ اڈن والا جانور کیہڑا ہوندا؟ اچھا، اوہ پرندہ ہوندا یار، کی ہو گیا؟ سوال ضائع ہو گیا، دو ہو گئے۔ ایہناں چ کپڑیاں چ ای فرق آ بس۔ حساب لا لو۔ اچھا جی۔ اچھا۔ دو ہو گئے جی، ہاں جی۔ ہاتھی۔ او یار۔ اوہ سدھے ناں ای لئی جا۔ نہیں بھا جی، لئی جان دیو، لئی جان دیو۔ او یار چھڈ دے، نہیں اے، نہیں اے، اوہ وی نہیں، جو پچھدا اوہنوں، اوہنوں اوہدے سامنے ساری گل دسی نا میں۔ اوہ بیوقوف تے نہیں گا۔ صحیح گل۔ ٹھیک آ، اوہنے دو سوال غلط ہو گئے۔ اچھا، پالتو تے نہیں ہیگا، اوہ تے میرا سوال ہو گیا۔ ہاں جی۔ تے محلے چ کتے نظر آ جاندا؟ نہیں بھا جی۔ اوکے۔ عام روٹین چ؟ ہاں۔ جداں کتا، بلی نظر آئے۔ ہاں، ہاں، ٹھیک۔ نہیں، انج نہیں۔ بکری نظر آ گئی، مجھ نظر آ گئی، گھوڑا نظر، انج نہیں۔ انج نہیں۔ اوکے۔ ٹھیک اے۔ تن۔ تن۔ ہاں جی۔ سوچن تے دیو کجھ۔ چلو۔ اوہ، کھوتا، اوہ وی نہیں۔ نہیں، ایہہ نہیں میں کہنا۔ اچھا۔ یار، توں ایداں سوال پچھ کہ اوہدے وال آ، سنگ آ، پوچھل آ، ایداں دے پچھ۔ اچھا، آنڈے دیندا کہ بچے؟ آنڈے۔ کنے سوال ہو گئے ایہناں دے؟ چوتھا سوال۔ چوتھا۔ ہیں جی؟ آنڈے دیندا کہ بچے؟ دو سوال۔ اچھا، آنڈے دیندا۔ سوال۔ آنڈے نہیں دیندا۔ بھائی۔ بچے دیندا۔ ہاں جی۔ کنے ہو گئے؟ یار، چلو، پتہ کنے ہو گئے؟ پنج۔ پنج ہو گئے۔ جی، جدوں پتہ وی آنڈے نہیں دیندا، بچے دیندا۔ آہ، ایہہ کیسی بیوقوفی یار، آہ کیسی بیوقوفی اے؟ بئی جدوں آنڈے چ نہیں دیندا، تاں اگلا سوال کیوں ضائع کر لے؟ چلو جی۔ اچھا، ضائع ہو گیا؟ ہور؟ ہاں جی، پنج ہو گئے بھائی نا۔ اچھا، چلو، ٹھیک۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ بھا جی۔ اچھا، کدی کدی کوئی بندہ اوہنوں پھڑ کے محلے چ وی لے آندا تماشے؟ نہیں بھائی۔ چھ۔ چھ ہو گئے بھائی۔ پانی چ پھرنا۔ جدوں میں تینوں کہہ تا وی اوہ محلے چ عام اینے جانوراں دی مثال دے کے نظر نہیں آؤندا۔ کیوں، کدی کدی میں جیہڑا میرے ذہن مطلب رچھ ٹائپ؟ ہاں۔ نہیں، اوہ وی نہیں۔ باندر یا رچھ، میں پچھ رہیا۔ ویسے پچھیا، سوال تے نہیں۔ باندر تے آ جاندا نظر، لوکی پھردے نیں تماشے۔ استاد جی، پانی۔ ہیں جی؟ پانی چ پھرن والا جانور۔ چلو۔ نہیں۔ کتے صابن پھڑا کے آؤنا۔ کنے ہو گئے آ؟ تن۔ دو لتاں۔ بھا جی، شلوار سینی آ؟ نہیں۔ جانور دیاں چار ہوندیاں بھا جی۔ نہیں، نہیں، دو وی ہوندیاں۔ میں دس دیاں گا، میں ثابت کراں گا کہ نہیں بھائی، نہیں ہوندیاں کانگرو دیاں۔ ہے ہی۔ ایہنے فیر اوہدیاں لتاں۔ مرغی، مرغی۔ ایہدی پہنچ ہی نہیں کانگرو تک، مطلب، تینوں پتہ وا۔ جانور ہوندا ہی نہیں، پہلے تسیں دسیا۔ مرغی تاں میں کہیا ہی نہیں، اوہ تے پرندہ وا۔ اچھا بھا جی، اوہ تہانوں ورغلا رہیا، بحث نہ کرو۔ استاد جی، وڈی ہائٹ والا۔ نہیں، توں مینوں ایداں پچھ لے کہ وی اوہدا اوہ قد۔ اونٹ ٹائپ آ، انج اینا۔ کسے ہور جانور دی نال مثال دے دے نا، قد دے حساب نال، کہ جی اونٹ جڈا وا۔ زیبرا۔ نہیں، ناں نہیں لینا تسیں۔ زرافہ۔ نہیں، ناں نہیں لینا تسیں، 20 توں بعد جواب دینا تسیں، اوہ تے پاگل ہیگا۔ ایہنوں عقل ہی نہیں ہیگی، ساری زندگی توں انج ہی رہنا وا۔ حساب لایا ہاشمی صاحب، متھا ہی پلستر آ۔ ہاں جی، اندر ککھ وی نہیں۔ ایدھر وی گھڑگیلا ہی بیٹھا وا۔ تن سوال تہاڈے۔ یار، ہن سوال کنے؟ تن رہ گئے یار۔ ٹھیک ہو گیا۔ تے جانور دا ہالے تسیں اقبال وی نہیں لبھیا۔ لبھ لیندے۔ تے جانور ہن آپ کول آ کے بہہ کے فیر لبھنا وا۔ تیرے سوال زیادہ، توں پچھ لے اک دو۔ داوڑا جی، دسو۔ استاد جی، اوہ زیادیاں لتاں والا تاں نہیں؟ ہیں؟ زیادیاں لتاں والا۔ چل۔ زیادیاں لتاں۔ زیادیاں لتاں۔ ایہہ زیادیاں لتاں والا کیہڑا ہوندا یار؟ ہوندا وا استاد جی۔ کل کھجور۔ آہو۔ اوئے، اوہ تے حشرات ایک ضروری اعلان سننے چ آؤندا۔ کوئی جانور ہی آ۔ بہت اچھے۔ ایہہ چار، بھائی، چار سوال ہو گئے تیرے۔ تے کیتا کرایا ککھ وی نہیں۔ لتاں اوہنے پچھ تے لئیاں۔ نہیں، اوہناں نے دو یا ایداں وی کہیاں۔ ہاں۔ اوہنے کہیا کہ دو لتاں نیں، میں کہیا نہیں۔ جنگل چ اوہدی پوری بدمعاشی اے۔ چلو۔ نہیں۔ اوہ ٹب نال کھچر لا کے پھر۔ شریف۔ اٹھ ہو گئے۔ اٹھ ہو گئے جی۔ شریف آدمی۔ نہیں، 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 نہیں۔ ایہہ میں تینوں ٹپ دے دینا کہ شریف آدمی نہیں اے۔ ایہہ میں تینوں ٹپ دے دینا۔ میرے کول لکھا لو، لاگے وی بلڈوزر صاحب، دسو۔ او یار، اوہدا کوئی سائز سوز پچھن، کوئی حساب، اوہدا جانور ول ترن ہی نہیں ڈئے۔ جانور والی جان۔ جانور ہی دسنا، ہن اسیں اپنی فیملی دا دسن ڈئے۔ کن ہی پچھنے کہ کن دو آ، اوہ وی سوال چ آ جانا، لتاں چار آ، اوہ وی سوال چ آ جانا۔ بھائی۔ کامن سوال نہیں آ۔ ایہہ کھڑے میں ڈفرنٹ پچھو۔ کجھ پچھو نا، پچھو، تہاڈا سوال دی واری آ۔ ہاں جی۔ تے تیری واری یار، ہس نا یار۔ مٹی ہو گیا، دماغ خراب۔ ہس نا یار، سوال کر۔ چل، تیری واری، جلدی۔ اچھا جی۔ استاد جی۔ لے۔ پچھ، دیکھ لا۔ ماڑا جیہا کوئی راہ دیو وی ایداں دا کر کے۔ جدوں تہاڈے 10-10 پورے ہو جان گے، فیر اگلا آپشن فیر دیاں گا۔ ہالے اپنے 10 تے پورے کرو نا۔ اچھا جی۔ ہاں۔ کنے ہو گئے تے؟ ایہہ پنجواں کرنا وا جے، کر لینا۔ چار ہوئے تیرے۔ سوال کر۔ نہیں، پنج ہوئے آ۔ اچھا، چار۔ چار ہوئے، چلو۔ کہندا کھلی فریزر کم آ۔ سس نال کلی چوٹا کھیڈن والے۔ بس۔ ہاں، بولیا یار، بولیا بھائی۔ یار، گیم کھیلنے، اوہناں دا اوہ کم آ۔ ہاں۔ اوہناں نوں میں کوئی گیم دا کھلاڑی نہیں، اوہناں دا اوہ کم آ۔ تیرا جیہڑا کم آ، اودھر غور کر۔ استاد جی، ایہدی میں خالی جگہ پر کر رہیا ہاں، ہالے ساڈی واری نہیں ہلے۔ کنے ایدھر سوال رہ گئے؟ کنے رہ گئے؟ ہالے تاں پنجواں کرنا وا۔ پنج نے کرنا وا، پنجواں۔ نہیں، ہار گیا۔ توں کہہ جی، میں استاد جی، مینوں نہیں سمجھ آ رہی میں۔ ہاں، استاد جی، میں اوکے، ڈن۔ ہاں جی، تسیں آؤ جی، تسیں ہاشمی صاحب۔ پہاڑی تے چڑھ جاندا بھائی۔ چلو۔ آ یار، میرے نال آ یار۔ چھ سوال تیرے کول آ، چلو جی۔ استاد جی، خونخوار۔ ایہدے بارے چ نہیں مینوں پتا۔ نہیں، خونخوار ہووے یا نہ ہووے۔ اوکے۔ خونخوار مطلب؟ بہت اچھے۔ جھپٹا مار کے نظام، یہ وہ۔ چھڈ دیو اس۔ نہیں، انج کنفیوژن آ۔ ہاں، کنفیوژن آ۔ ہاں، ایہہ چڑیا گھر چ موجود۔ بہت اچھے۔ ایس ٹائم؟ ہونا کیہڑا؟ ایس ٹائم یا ایس ٹائم تہانوں فون کر لو۔ ہاں۔ 5 وجے چل جاندا وا۔ ہاں جی۔ 5 وجے۔ تقریباً مینوں ہے، ہن بھاویں نہ ہووے، لیکن ہے سی، ایٹم اوہدی آ اوہ۔ اک ہو گیا جی۔ ایٹم اوہدی۔ اک نہیں، پنج ہو گئے، اوتھوں ہی ایدھر کنورٹ ہویا۔ ایٹم اوہدی ہے۔ اوہدے آپاں سائیڈ تے کر۔ نہیں۔ ایہہ تے چھ آ نا ایہنوں۔ نہیں، اوہدے نال گن۔ پنج ہو گئے۔ پنج ہو گئے۔ اوہدے چوں سانوں کی لبھا؟ پنج ہو گئے بھائی، اگے چلو۔ بھاجی، اوہ پھولیا جیہا منہ لے کے بیٹھے آ۔ چلو۔ اچھا جی، استاد جی، اوہدی ہائٹ 2 فٹ توں تھلے آ؟ ایہدے لگ بھگ ہی، ادھا فٹ اتے تھلے کر لو۔ ہاں۔ اگوں اچا، پچھوں نیواں۔ چلو جی، اوہ جانور آ۔ نہیں بھاجی، کنے ہو گئے؟ ست۔ سائیڈ تے ہو کے تردا، سائیڈ تے ہو کے۔ ایہہ کیہڑا جانور؟ سوال نہ ضائع۔ ٹھہر جا اک منٹ، ٹھہر جا۔ نہیں، نہیں، اوہنے کر لیا۔ ایہہ سوال تے ہے ہی نہیں۔ کر لیا توں۔ ایہہ مزاحیہ گل ہے، مزاحیہ۔ ہاشمی ہوشمی صاحب سوپ نہیں میں دیکھنا۔ ایہہ گیم ہو رہی ہے۔ ایہہ پرلی سائیڈ تے۔ ہاں۔ اک سائیڈ نوں لا۔ اچھا، میں شوآں چ ویکھدا تے میں کہیا، ایہدے کول کم کی لیندے ماہر؟ ایہہ میں تینوں دسدا کی کم لیندے تیرے کول۔ توں مینوں دس وی سائیڈ میرے اٹھ ہوئے نا۔ سائیڈ تے کداں تردا مطلب؟ رش پے جاندا نا جدوں اکٹھے ہوندے رہو، فیر اک دوجے نوں انج کر کے پرے پورے کر کے لنگھدے آ۔ اوہ تے ہر جانور لنگھدا وا۔ ہن تے تھلے اتے تہہ لا کے تے کوئی وی نہیں لنگھدا۔ میں سمجھیا فیر بکریاں۔ کنے ہو گئے؟ ایہناں دے اٹھ ہو گئے جی۔ اوئے اٹھ اجے نہیں، اٹھواں تے۔ اوئے ست ہو گئے دانے دے۔ استاد جی، حلال؟ آہ کتے آلو پاؤنے وچ، توں دس یار۔ ایہناں دوواں دے کنے ہو گئے سی؟ اٹھ تے ست، 15، 15۔ ہاں جی۔ 16واں ہن ایہنے کیتا۔ ہاں جی۔ حلال نہیں بھاجی، 16 ہو گئے۔ نہیں، نہیں، تیرے لئی حلال آ، توں کھا لئیں۔ نہیں، نہیں، چلو۔ اچھا۔ 16 ہو گئے۔ چھوٹا قد۔ پانی چ وڑ جاندا؟ بھاجی، کی گل ہوئی؟ تہاڈی جتی پا گیا؟ اگے میں ایہہ پچھیا وی نہیں، نہیں، پانی چ وڑ جاندا؟ سوال چیک کر۔ نیلی کین منگانی اوہدے کولوں۔ سوال ضائع کر لیا۔ پانی چ وڑ جاندا؟ ضائع نہیں تے میں ویسے گل کرنا، کئی گلاں میں ویسے کرنا۔ ہاشمی صاحب، ایدھر تسیں جانور لبھ کے سامنے ویسے کہہ دیو گے۔ نہیں، نہیں بھاجی، پانی چ وڑ جاندا، لیکن ایہہ تاں جدوں ہن سمندر چ مچھی چل جاندی یا مگرمچھ چلا جاندا یا سپ چلا جاندا، انج نہیں۔ لیکن پانی چ اگر کتے پانی ہووے تاں اوہ وڑ ہن کم ہو جائے تے مطلب۔ مطلب چکڑ ہویا تھلے کوئی تے چلا گیا، گہرے پانی چ نہیں جاندا۔ انٹرٹینمنٹ دی دنیا اک منٹ، کنے ہو گئے سی بھلا؟ 17۔ 17۔ انٹرٹینمنٹ دی دنیا نال کوئی تعلق ہے اس جانور دا، یعنی کہ سرکس چ آہ جیہڑے نہیں بھائی، 18، 18 ہو گئے، نہیں بھائی۔ 18۔ کیٹیگری سن لو پہلے۔ آہ جیہڑے میلے بھائی، میں ساری گل سمجھ گیا تہاڈی۔ نہیں، نہیں، ککھ وی نہیں، خان صاحب، ککھ وی نہیں۔ 18 ہو گئے۔ یعنی کہ وائرل جانور نہیں۔ نہیں، نہیں، ککھ۔ وائرل بہت آ۔ اچھا جی۔ ہاں جی۔ فیر وی سانوں نہیں پتا لگا۔ وائرل بہت آ۔ 18 ہو گئے، ہاں جی۔ تسیں 10 منٹ اکھ لا لو ہاشمی صاحب، جانور۔ وائرل ول میں دھیان دے رہیا اودھر ہی۔ فصل بازی نوں وی کوئی نقصان پہنچاندا ہووے؟ نہیں بھاجی، 19 ہو گئے۔ شریف آدمی۔ گھراں چ وی آ جاندا؟ شریف وی نہیں۔ شریف وی نہیں۔ رنگ باز ٹائپ طبیعت۔ ہاں، شرارتی ٹائپ۔ 21 ہو گیا، 21 سوال ہو گئے۔ 21 ہو گئے۔ لو جی، ہن آپاں جانور تے اتے ڈگنا جے۔ رنگ باز نہیں کہہ سکدا، رنگ باز ہوندا جیہڑا رنگ بازی کردا پھرے، اوہ نہیں۔ رنگ باز۔ شرارتی۔ نہیں۔ لو۔ ہاں جی، اوہ وی نہیں۔ چلو جی۔ گھراں چ وی آ جاندا سر؟ کی گل ہو گئی؟ جے اوہنوں لے آؤ تے آ جاندا۔ ایہہ تے تہاڈی اجازت آ، تسیں بوہا کھول کے کہو، "آ جاؤ جی بھاجی"، آ جائے گا۔ توں آندا گھر کہ نہیں؟ میں آ جاندا۔ ہاں بھئی ہاں۔ لو جی، ہن سوال تہاڈے ہو گئے۔ آخرلا سوال دس دیو، فلماں دے وچ وی آیا وا اوہ جانور؟ نہیں بھائی۔ ہاں جی، اوہنے دل چ لگی سی۔ نہیں یار، وی فیر نہیں، فلماں چ بڑے جانور آئے آ جداں۔ توں ٹھہر جا یار، توں اپنا وچ۔ بھا جی فلماں چ نہیں آیا، لیکن کدی کسے گورے دی یا کسے فلم چ اوہنے، یعنی نارمل نہیں، ہاں جی۔ جیویں کتے نوں لے آؤندے فلم چ، ہاں جی، ہاں جی۔ بلی آ جاندی فلم چ، ہاتھی۔ مگرمچھ امیتابھ بچن صاحب نے چکیا سی اک فلم چ، اوہ ٹائپ نہیں، ہاتھی جیویں آ، اوہ نہیں۔ لیکن اگر کسے نے کدی دکھایا ہووے کتے تے اوہ بہت نہ ہویاں ورگا۔ آہو۔ اوہدی کھل جیہڑی اے۔ یار، کنے سوال پچھنے آ؟ آہ 23واں وا، 23واں۔ آخرلا کیہڑا وا؟ ایہہ دیکھو، سیٹ تے سوال آ، سیٹ توں باہر۔ ہن آخری سوال۔ آخری۔ چلو۔ اوہدی جیہڑی کھل اے، انج دی اے کہ اوس طرح دی اے، ٹمکنے ٹائپ؟ آہ دو سوال آ جی۔ نہیں، ٹمکنے ٹائپ نہیں۔ سوال مک گیا۔ ہاں وی۔ 25 سوال ہو گئے جی۔ واہ، 25 ہو گئے سوال۔ ہالے تک جانور تے نہیں پہنچیا۔ ہاں جی، کی سوچ رہے ہو؟ جانور دا سوچ رہے۔ اوہ کمزوری ٹائپ وی مشہور آ۔ آہ لو جی۔ توں سوال کنے کرنے آ؟ ویسے میں آئیڈیا طور نہیں، انج میں تہانوں گل دساں، کمزوری ٹائپ۔ ہاشمی صاحب، تسی گوگل توں کڈھ کے وی دکھا تے نے، فیر کہنا یار ایہہ کی، ایہہ کون آ بھلا کی؟ لے، میں ہاشمی نوں تصویر وکھاؤنا، مینوں 80% امید آ اس بھائی نوں تصویر توں وی نہیں پتا لگنا۔ جاؤ۔ بھائی، تھوڑا حصہ دکھاؤ تسی۔ ایہہ نہ سانوں۔ لو جی، میں گڑکیلے نوں تصویر وکھاؤنا، اگر گڑکیلا دس دیوے، جاؤ تسی جت گئے۔ ٹھیک اے بھا جی؟ چلو دیکھ لیندے آں۔ توں نہیں دیکھنا، توں منہ پرے کر۔ چل۔ میرے سائیں، ماڑا جیہا کن چ دس دئیے۔ خیر۔ تسی صرف شیشہ کھول دیو، کیمرہ کھول دیو فرنٹ، اوہنوں پتا لگنا جانور کیہڑا وا۔ چاہے۔ یار، جانور ہی ہونا وا، اس توں زیادہ تے کجھ نہیں ہو سکدا۔ جانور نہیں۔ زیادہ توں زیادہ جانور ہی۔ اینیاں نشانیاں ٹرمپ دیاں سیگیاں۔ یار، گدڑ اوہ نہ ہووے بھائی ہاشمی صاحب۔ ہیں؟ گدڑ۔ گدڑ تاں یار، اوہ تاں اوہنوں فوراً پچھ لینا سیگا۔ گدڑ اور لومبڑی، گدڑ، ایہناں دیاں شکلاں اکو جیہیاں ملدیاں، لیکن اوہ فلماں چ کتے نہیں ہیگا۔ ہاں جی۔ نہیں، بس دکھاتا۔ دسو جی، اکو وار چ دسو کیہڑا؟ اوہ جنگلی جیہڑا برف دے وچ ہوندا۔ آہ لو جی، آہ لو۔ میں تصویر وکھائی اے۔ پہاڑاں دے وچ نہیں سائیں، برف دے وچ جیہڑا۔ ایہناں نوں سمجھا، ایہناں نوں سمجھا۔ پانڈا۔ سمجھا، سمجھا ایہناں نوں۔ پینگوئن۔ پینگوئن۔ نہیں، پینگوئن کیہڑا پہاڑاں تے ہوندا یار؟ برف دے وچ سر جی۔ آہ لے، اوہنوں میں تصویر وکھائی تاں اگوں ایتھے تک پہنچیا اوہ۔ نہیں، تسی مرے، تینوں پتا ہی نہیں لگا۔ نہیں لگا، میں تے دسدا، مینوں اوہ لگا بس اج۔ استاد جی، اسی ہار گئے۔ ہار گئے بھین، ہار گئے بھین۔ پینگوئن ہی۔ ہار گیا توں، پینگوئن توں بعد ہار گیا۔ نہیں۔ بھا جی، لومڑی۔ اوئے، میرے بڑی ذہن چ پھرن ڈئی سی، میں پچھن لگا سی، چلاکی شہری والی وی کوئی گل مشہور۔ چلاکی شہری نہیں، ایہنے مینوں پچھیا کہ شریف آ، میں کہیا نہیں، شریف نہیں اوہ۔ ہاں۔ چلاک۔ ایتھوں ہی تہانوں سمجھ آنی چاہیدی سی۔ فیر توں کہہ رنگ باز، میں کہیا نہیں، رنگ باز نہیں۔ ہاں، رنگ باز نہیں۔ لیکن اونج میسنا ٹائپ کریکٹر۔ اج باقی گلاں چھڈو، اوہ بھائی دی 50 سال عمر آ، پتا نہیں کتھے کڈھتی اس بھائی نے۔ اوہ نہیں بھرا، 50 سال۔ نہیں، تینوں میں ایہنوں تصویر وکھائی۔ ہاں، کہندا برف چ رہندی آ۔ تصویراں کہندا، اوئے اوہ جیہڑی پہاڑاں تے نہیں ہوندا۔ نہیں، پہاڑاں دا تہانوں جی یاد، تہانوں نام نہیں یاد۔ اوہ تینوں کیوں نہیں یار، اچھی گیم سی ویسے، لیکن ایہہ کہ لومبڑی، توں پہلے دسو۔ نہیں حساب لگا۔ نہیں، چلو جی۔ میرے ذہن چ تھیٹر۔ کی؟ پاکستان دا پنجابی تھیٹر۔ ہاں جی۔ اوہدا اک آرٹسٹ، میں ذہن سوچدا تسی 20 سوالاں چ بجھو۔ اوئے، ایہہ تاں تہاڈے مطلب دا۔ ٹھیک اے بھین۔ کلے ایہہ کہ ہاشمی؟ نہیں، نہیں، سارے، تسی سارے۔ سارے۔ پہلا سوال ایہہ اے کہ پہلے ٹھہر تے جا، مینوں تے سوچ لین دے کیہڑا۔ تسی جواب دس دیو نا، فیر اوس حساب نال۔ میں دس داں تینوں، ٹھہر جا۔ لکھ لو۔ ہاں، ٹھہر جا۔ فیر اوہنوں وکھا دینا، اوہنوں فیر نہیں پتا لگنا کیہڑا بندہ۔ ایہنے تاں ناں پچھی جانا، سہیل احمد صاحب، مستانہ صاحب۔ پہلے ہی نہ دسی جا سارے جواب۔ ہاشمی صاحب، تسی ماشاءاللہ بہت خوبصورت لگدے مینوں۔ یار، کوئی ایسی گل نہیں، مہربانی، تہاڈی محبت اے۔ اوہ گروپ فوٹو تہاڈا پیار اے۔ اوہدا کی ناں سی یار؟ کیہدا دساں جی؟ جنہاں دا تہانوں اینی مشکل نال آ رہیا، سانوں کتھوں آنا؟ اوہ جیہڑے استاد جی سلطان راہی ٹائپ سی اوہ؟ نہیں، نہیں۔ جاوید حسن صاحب۔ تھیٹر دی گل۔ چلو جی بھین۔ ہو گیا جی؟ ہو گیا جی بھین۔ ہن تے میری سنو گل، تسی نا ایداں نہ کرو، کالا مالا سمجھدے ہو، رہن دیو، ایہناں نوں دس دس۔ نہیں، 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 اوہ تھیٹر دا وا، اوہ سگوں صحیح اوہدے فیلڈ دا۔ ہاں۔ اچھا جی استاد جی، پہلا سوال اے، زندہ نیں کہ فوت ہو گئے؟ زندہ نیں۔ ٹھیک اے جی، ایہہ بڑی وڈی گل اے، ہن تہانوں لبھ جائے گا۔ ہن وی کم کر رہے نیں؟ ہاں جی۔ کر رہے نیں۔ کیہڑے تھیٹر چ کر رہے؟ پاس منگنا تسی؟ لاہور دے نیں یا فیصل آباد دے؟ چل لا کے آؤنا توں۔ فیصل آباد۔ دو ہو گئے بھین۔ جا فیصل آباد دے جا۔ استاد جی، عمر 50 پلس؟ ہاں جی بھین۔ ٹھیک اے، ٹی وی چ وی کم کردے نیں؟ ہاں جی بھین، چار سوال ہو گئے۔ اوہ تسی وی پچھ لو کچھ۔ فیصل آباد دے؟ نہیں بھین۔ لاہور دے؟ ہاں جی۔ ست ہو گئے۔ ست ہو گئے۔ پنج۔ پنج، پنج، دو ایہناں نے پچھے۔ ست ہو گئے۔ تن میں پچھے، دو اوہناں نے پچھے۔ بھاجی، تسی پنج پچھیا وا۔ یار، میں تے تھیٹر دا واں، میرے تے گنو ہی نہ نا۔ یار۔ بھائی، فیر تسیں بولو نا۔ ایویں نہ بولو۔ ایویں نہ بولو۔ تسیں گنو۔ ست ہو گئے بھائی۔ جی۔ کامیڈین نیں۔ ایدھر تھیٹر تے لچھا ویچدے آ وی کامیڈین تھیٹر تے۔ نہیں، قوی خان صاحب کامیڈین نہیں سی۔ سینئر اے کہ جینئر؟ جینئر ہونا مینوں لگدا۔ نہیں۔ سینئر نیں کہ بھاجی؟ اٹھ ہو گئے۔ اٹھ ہو گئے۔ بھاجی، سینئر نیں یا؟ سینئر نیں وی، جونیئر وی نیں۔ سینئر وی نیں؟ سینئر وی نیں، جونیئر نیں۔ یعنی جیہڑے اوہناں توں پہلے کم کردے سی، اوہناں دے جونیئر نیں، جیہڑے اوہناں توں بعد ہے، اوہناں دے سینئر نیں۔ ایہدے تن سوال پا پھک پڑے۔ تسیں اپنے نوں عاجزی دا پچھیا سی، ایہہ سوال ہو کنے ہو گئے؟ نو ہو گئے۔ استاد جی، کوئی اوہناں the role وجا وی اے؟ یعنی کہ ہٹ ہویا کوئی رول، جداں میرا چاچا تاج ہویا، ایداں؟ ہیں؟ ہاں جی، بھائین بڑے۔ موجودہ وقت چ، دورِ حاضر چ اوہناں دا کوئی ٹی وی تے شو شو چل رہیا؟ بہت اچھے یار دان، بہت اچھے یار۔ ہاں جی، ہاں جی، چل رہیا۔ چل رہیا۔ اوہ کی بہت اچھے۔ کی سوال پچھے؟ 11 ہو گئے۔ چلو، چلو۔ کہ کوئی اہم گل کر۔ 11 ہو گئے، میرے لئی ایہہ اہم آ۔ کیہڑے چینل تے اوہناں دا شو چل رہیا؟ ایہہ ہن تصویر دکھا دیو جی۔ نہیں، نہیں۔ نمبر وی لکھ لے اوہناں دا۔ لکھ لے نمبر۔ گل نہیں کرا۔ کتے مرے توں۔ آ 12 ہو گئی۔ ہاں۔ ایہنے غلط سوال کیتا، ایہنوں چینل دا ناں لینا چاہیدا سی۔ 12۔ 12 ہو گئے، چلو جی۔ باہر فلم کیتی ہووے سکھاں دی کوئی اوہناں نے؟ ایہہ گننا کہ نہیں؟ نہیں، نہیں، ایہہ تے ایویں۔ گننا کہ نہیں؟ کیسا پیڑھی ورگا منہ، تسیں نہ کرو سوال۔ بڑا اہم سوال آ۔ اہم سوال۔ صحیح ہووے، غلط ہووے، علیحدہ گل آ۔ گن لو۔ سوال۔ ہاں۔ گن لو جی، گن لو، سوال گن لو۔ اوہ گروپ فوٹو ایں کر کے خراب کرن والے آ۔ اچھا سوال۔ ہاں۔ واپس بھیج دیو سوال۔ کر دئیے سوال؟ ہاں جی استاد جی، انڈین مووی؟ نہیں بھا جی، ہاں جی۔ نہیں، انڈین مووی نہ کہو۔ ہاں۔ انڈین مووی تے فیر 60 سال پہلے وی کر سکدے۔ اوہناں نے کہیا ہن جداں ساڈے آ سکھاں دی تھیٹر آرٹسٹ جا رہے نیں۔ ہاں جی، ہاں جی۔ نہیں۔ کنے جی؟ کڈا ورک لایا؟ کنے؟ 13۔ ساڈے ورگی اے فیر۔ ہاں، کھچ کے رکھ۔ نہیں کوئی فلم کیتی تے۔ 13۔ اج کل جیہڑے شو مشہور مقبولِ عام آ، اوہناں چوں گیسٹ وی آندے؟ بہت گھٹ۔ ٹھیک۔ کدی کتے میں شاید ویکھیا ہووے ایہناں نوں۔ 14۔ سر توں گنجے ہے؟ 14۔ تسیں اوہناں نوں ملے ہوئے ہو؟ نہیں، 15۔ مہربانی، ایہہ سب توں آسان سوال سی۔ 15۔ سانوں پتا سی۔ ملاقات ہے ای نہیں اوہناں نال؟ نہیں بھائی۔ 15 ہو گئے جی۔ بھارے جیہے نیں یا سمارٹ جیہے نیں؟ اک چیز پچھ۔ بھارے جیہے نیں؟ میں کڈا ہن اوہدے نال کیسا رلیا ای؟ ہاں، ٹھیک گل سی نا۔ ہاں جی۔ بھارے؟ بھارے کیہنوں کہنا توں؟ موٹو ٹائپ۔ نہیں بھائی۔ 16۔ 16۔ سینئر آ گئے۔ ایہہ بڑا تسیں پھسا کے سوال کرنا۔ سمارٹ، میں کہیا کیہڑے سینئر آ گئے؟ 16۔ سمارٹ کوئی سینئر نہیں ہیگے۔ اچھا۔ نہیں، ہن نسیم وکی صاحب نیں۔ نہیں، اوہ سمارٹ نہیں ہیگے لیکن۔ اوہ موٹے وی نہیں ہیگے۔ ہاں جی، اوہ ہاں جی، موٹے وی۔ میں ایس توں تینوں کنفرم کیتا سی کہ کلیئر کر۔ ہاں، ہاں، نہیں، نہیں، صحیح۔ سمارٹ وی نہیں ہیگے تے موٹے وی نہیں ہیگے نیں اوہ۔ کیہڑے، جیہڑے میں کہہ رہیا؟ وکی صاحب دی گل کر رہیا۔ ہاں، تے اوہی کہہ رہیا نا۔ ہاں جی، 16 بھائی۔ 16 بھا جی۔ چار رہ گئے۔ ساری زندگی کڈھ دتی توں۔ یار۔ میں سوچ رہیا واں بھائی، ہن فنکار اینے آ، مطلب گل اے کہ تسیں بھا جی، 20 سوال تہانوں ملنے، تسیں 20 سوالاں وچ تہانوں تاں چاہیدا فنکار نوں ایتھے لے کے آؤندے۔ سر، گجرانوالے تے تاں نہیں؟ ایہہ گننا جی؟ نہیں۔ ایہنوں کتے گندے تسیں؟ سر جی، ہو سکدا گجرانوالے تے وی۔ یار، اوہناں نے پہلے او یار، توں میں جواب دے تا نا، میں کہنا 17 ہو گئے، اوہناں نے مننا نہیں، ایتھے رولا پے جانا۔ ایہہ نہیں سوال استاد جی، رہن دیو اس سوال نوں، پر یار، تسیں ملے وی نہیں کدی اوہناں نوں۔ نہیں بھائی، 18 ہو گئے۔ ایہہ بڑی گل اے۔ 18 ہو گئے بھائی۔ 18 ہو گئے آ۔ ایہہ گل سی، سوال نہیں سی۔ ایہہ تے ویسے گل کیتی۔ ایہنے پچھیا کیوں؟ رکھوا تا نا۔ اوئے ہوئے، ایہہ سوال ہے ای نہیں یار مٹھے۔ نہیں۔ یار، توں مینوں پہلے پچھیا، تسیں ملے نہیں، میں کہیا نہیں، 17 ہو گئے۔ ہن اینیاں گلاں توں بعد توں فیر، تسیں بھائی واقعی نہیں ملے تے 18 ہو گئے۔ ہاں۔ توں فیر پچھ، کری 19 ہو جانے۔ میں پچھیا۔ ہاں۔ بھائی نوں کتے رہندے وی ہے یا؟ ہاں جی، رہندے آ، 19 ہو گئے۔ مسافر نیں اوہ۔ یار استاد جی، ایہہ کیہڑا سوال اے؟ لے۔ میں ایں کر کے سوال چکیا ای۔ چلو کر لو جی، 18 ہو گئے جی، 18۔ چلو 17 ہو گئے، جاؤ۔ اوہناں دا جیہڑا نام آ، اوہ تن ہندسیاں والا وا؟ نہیں بھائی۔ ہاں جی، 18 ہو گئے جی ہن۔ ٹھیک اے جی، ایہدا سوال وی کٹ تا بھائی، ایہدا وی کٹ تا، 18 ہو گئے۔ دو رہ گئے۔ ہندسے وی دو ای آ فیر، شاہ صاحب۔ تن ناں والا کیہڑا سٹیج the artist آ؟ خالد عباس ڈار۔ اچھا، نہیں۔ دو سوال رہ گئے بھائی۔ ٹیڈی صاحب دا وی تن ناں چلدا۔ نہیں، نہیں، اوہ حیات وی۔ کداں؟ ٹیڈی صاحب، طارق ٹیڈی طوفان میل لکھدے رہے۔ لے طوفان، طارق۔ تے فیر چار ہو گئے۔ کنے ہو گئے؟ طارق ٹیڈی۔ لکھدے رہے یار۔ ہنسی کا گول گپا وی لکھیا جاندا نا۔ نہیں ساڈی سوال۔ ایہہ اوہنے پچھ لیا سی، لیکن میں یار ایداں نہ کرو فیر۔ نہیں لکھیا جاندا۔ 18 ہو گئے۔ گننا وا؟ نہیں، نہیں، لو۔ چلو فیر، چلو۔ اوہ ڈانس چ وی مشہور نیں۔ نہیں، ایہہ وی نہیں گننا۔ نہیں، ویسے ایداں دا سوال پچھ لے۔ چاہیدی ایہنوں کڈی سمجھ لگی اے کہ کدھر جا رہیا اے۔ ہاں جی۔ ایداں سوال پچھ دانش، تیرے فائدے جی۔ کی؟ اک منٹ، مینوں ہن اے کہ اوہنے سوالاں چ ایہناں نوں پتا لگ جائے گا، نہیں لگا پر۔ اچھا، حالانکہ حق ایہدا بندا سی ایہہ۔ ایہناں دوواں دا بندا سی حق۔ یار، اصل لاہور بہت گھٹ ودھ جائی دا نا۔ نہیں، نہیں۔ یار۔ تہاڈا چلو بندا، گھٹ ودھ جاندے، اوہنوں بلاؤندے ای نہیں۔ میں تینوں کہیا وی اوہناں نوں ہتھ لا گیا، وی توں کہندا وی لاہور۔ بھاویں چلو اوہ 18 ہو گئے نیں۔ ہاں، لو جی، نہیں۔ ہاں۔ زیادہ تر اوہناں نے ڈرامے سہیل احمد صاحب نال کیتے۔ زیادہ تر مطلب؟ مطلب اکثر اوہناں دے ڈرامے چ نظر آؤندے ہون؟ نہیں، ایہہ کوئی ضروری نہیں۔ جس دور چ اوہناں نے کیتا، اس دور چ زیادہ سہیل احمد صاحب لواؤندے ہون تے سہیل احمد دے کر لین گے۔ ایہہ یعنی مینٹلی طور تے نہیں اوہناں نے کوئی ایداں کیتا وی میں سہیل احمد صاحب دے زیادہ کرنے آ۔ جیہنے کم دے دتا اوہدا۔ ہاں، اس ٹائم جدوں ڈرامے، ہن نسیم وکی صاحب ہر چار ڈرامے اک جگہ تے لا دین تے ساریاں نے اوہناں دے ڈرامیاں چ ای کرنا۔ بھائی، 19 ہو گئے تہاڈے سوال۔ سوال۔ 19 ہو گئے ہن۔ ایہہ اوہ جیہڑا ایرا سیگا مستانہ صاحب، امان اللہ صاحب والا، اس دور دے نیں؟ ہاں جی، 20 ہو گئے جی، چلو بھائی۔ ہائے، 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 ہائے۔ بہت اچھے یار، بہت اچھے یار دانش، بہت اچھے یار۔ ہاں جی، 20 ہو گئے بھائی، جواب دیو۔ اونج غلط جواب آ، پر میرا جواب آ انور علی صاحب۔ نہیں بھائی۔ غلط جواب۔ جی بھائی۔ شوقی۔ بھائی، اوہناں دا نام آ جناب وسیم عباس صاحب۔ ہاں۔ ٹی وی وی، انور علی صاحب نے تے ٹی وی کیتا ای نہیں۔ ہاں، ہاں۔ بے وقوف آ توں۔ وسیم عباس صاحب۔ وسیم عباس صاحب، عنایت حسین بھٹی صاحب دے بیٹے، شاہد ہاشمی صاحب دے استاد۔ کیسا کوڑ آ، اپنے استاد نوں 20 سوال۔ لیکن استاد ہوری کراچی چلے گئے نا، اوہ تے کردے جتھے مرضی چلے گئے، ٹی وی کر رہے۔ مینوں اک وی سوال دسو، میں غلط اوہناں نے ہن تھیٹر مینوں نہیں لگدا کہ ایہناں پچھلے کوئی سالاں چ کیتا۔ بھائی، ایہناں نے پچھیا، ہالے وی اوہ کم کر رہے نیں؟ میں کہیا، جی کر رہے نیں۔ تھیٹر دے تے نہیں نا۔ تھیٹر اوہنے پچھیا ای نہیں۔ سر، تسی تھیٹر وی ایدھر سنو، سب توں پہلاں اوہنے پچھیا تھیٹر کردے نیں؟ میں کہیا ہاں جی۔ فیر اوہنے کہیا ٹی وی وی کردے نیں؟ میں کہیا ہاں جی۔ اوہنے کہیا ہالے وی کم کر رہے نیں؟ ایہدا مطلب ہالے توں مراد کہ تھیٹر، ٹی وی دوویں اوہنے پچھ لئے سی۔ تے میں کہیا کر رہے نیں۔ اوہ مینوں پچھدا تھیٹر تے وی ہالے کر رہے نیں؟ تے میں کہندا ہاں جی۔ تے تسی مینوں پچھیا سی کہ تہاڈے استاد نیں؟ لے لے لو، لے لو۔ ہاں جی، ایہہ تسی چیٹنگ کیتی۔ تے توں اگوں کہویں ہاں جی۔ ہاں جی۔ تے توں جت جاویں۔ نہیں بھائی امداد، کنی کو دیر ہو گئی اپنا؟ لیکن بعد لیکن سب توں جیہڑی وچ ایسی گل سی نا جیہڑی کہن لگے وی مینوں دکھ ہویا، اوہ ایہہ سی کہ میں اوہناں نال ملیا نہیں ہالے تک۔ ملیا نہیں۔ جیہڑا توں تن واری پچھیا۔ ایہہ میں پچھیا، میں ہن اوہ غور کر رہیا سی کہ جیہڑے لاہور دے سارے سارے فیل ہو گئے، لیکن ایتھے اک دماغ ایسا بیٹھا، تسی پتال دے وچ کوئی شے لبھاؤ، مٹھا لبھ کے لیائے گا۔ اچھا جی۔ یار، پتا کی گل اے، میری گل اے، ایتھے ہور کم، فیر تہاڈی تیرے تے مان آ، مان نہ توڑیں۔ میں کہندا، توں مان کیتا ای کیوں؟ پہلے پچھ لیندا ہلکا جیہا۔ ہوائی چیز سوچ لو، موکل سوچ لو۔ چلو جی بھا جی، اک میں حشرات نہیں ہوندے کیڑے، ایہناں چوں میں سوچ لیا، 1000 سوال کرنا، توں لبھنا وا۔ تیری فیلڈ دا ای سوال اے، کیڑے۔ نہیں، نہیں، چلو 20 سوال، 20 سوال کر جلدی، حشرات، چلو۔ ہاں جی۔ ہاں جی۔ حشرات آ؟ ہاں جی۔ اک منٹ جی۔ پہلے سوچ۔ آ چھوٹے مکھی ٹائپ جیہڑے ہوندے یا تھوڑا وڈا ٹائپ؟ استاد جی، چھڈ دے ہن۔ ہاں۔ اچھا جی۔ پرواز کردا جی۔ ہاں جی۔ اک ہو گیا۔ اوہ حشرات کیہڑا توں دیکھیا پیدل آ رہیا ہووے؟ بھا جی، ایہہ رینگدے نیں جیہڑے۔ نہیں، اوہ حشرات نہیں ہوندے یار، اوہ کیڑے مکوڑے ہوندے آ۔ سر۔ اچھا جی، اوہ نہیں بھا جی۔ پتا وا، اچھا بھا جی، او بھائی، اوہ نہیں، اگلی گل کر، ٹائم بہت تھوڑا، اگلی۔ 2018 دے کیڑے مکوڑے وی حشرات چ آ گئے۔ اک ہو گیا۔ ہاں جی۔ لکھ بھئی، اک ہو گیا۔ ہاں۔ اچھا، غلیظ آ؟ آہو، اوہ وی ہوندا نا وی یار۔ کیا استاد جی؟ اٹھا دو، اٹھا دو، اٹھا دو، اوہ وی ہوندا نا بھا جی۔ کیٹیگری۔ غلیظ۔ دیکھو، جیہڑا شہدی مکھی آ، اوہ تسی تے بٹھا نہیں سکدے۔ ہاں، ہاں، صحیح گل اے۔ کیا کہنے؟ نہیں، بس۔ اچھا، غلیظ اے جی۔ ہاں جی بھائی، یعنی جس حساب نال تسی غلیظ کہہ رہے ہو نا، اوس حساب نال غلیظ آ۔ دو ہو گئے۔ تیری سوچ والا ای کم آ۔ اچھا، پیلی آ؟ او تیری خیر ہو۔ اللہ جی، بھونڈی، بھونڈی۔ نہیں بھائی جی، ایہہ تاں میں ویسے ای ری ایکٹ کیتا۔ اچھا جی۔ ہاں۔ لے توں ایڈا وی ہنس۔ ایہہ تاں میں ویسے ای ری ایکٹ کیتا۔ ہاں جی بھائی، پیلی اے۔ آ بھونڈی اے، پیلی بھونڈی۔ نہیں بھائی۔ جیہڑی کیہڑی پیلی بھونڈی؟ آ جیہڑی پرنڈے دے ٹویا سجا دیندی آ۔ ہاں، اوہی اے۔ پیلا بھونڈ۔ ہاں، ہاں۔ یار، ایہہ کداں یار توں؟ کی کہیا سی تہانوں؟ سینا کھچو یار۔ بہت صحیح۔ کیوں جی؟ ایہہ ہوندا وا۔ سر، بندے نوں پتا ہوندا کہ میں کی آں۔ کھچی نہ چلو۔ استاد جی، ایہہ تے یار، ہن استاد جی نوں پچھیے۔ بس۔ استاد جی نہیں، استاد جی پاگل آ، وڈے لوک۔ او یار، ایہہ تسی، ایہناں نے ویکھ لینا۔ نہیں، چلو، بھونڈ ٹیسٹ ہو گیا نا۔ ہاں۔ جو مرضی، میں کہیا پتال۔ او نئیں نئیں، ایہدا ساکا لگا وا۔ ساکا نئیں استاد جی۔ تکا لگا، تکا۔ نئیں نئیں نئیں، سانوں پتا وا، اسیں دنیا تے نئیں رہندے وی کیہڑی شے کتھے۔ پیلی اثرات ہے ای اوہ وا۔ ہاں۔ اوہ ہور کوئی ہے ای۔ غلطی ہو گئی میرے کول، جیہڑا میں پیلا بھونڈ سوچیا، میں سوچیا سی پیلا بھونڈ۔ ہاں جی۔ ہن تہاڈے کول پچھیے۔ ہاں، پچھ۔ سوال 15واں۔ اوکے۔ لبھنا کی اے؟ ہیرو۔ فلم دا؟ لے، اوکے۔ ادھا تے لبھا تا ہیرو۔ اچھا، چل۔ شاباش۔ بہت لایا۔ نئیں نئیں، ہیرو تھوڑے آ یار۔ پایا گیا وا۔ لکھ ہیرو آ یار۔ کافی ہیرو آ۔ اوہنے کیہڑا ملک دسیا مینوں؟ ہاں جی۔ اوہ توں بدل دے۔ یار، اوہ سوناکشی دے پہلاں کی ناں بھلا؟ لے۔ شتروگھن سنہا۔ ہاں، چل ٹھیک اے، لبھا۔ شتروگھن سنہا۔ لبھا، لبھا، چل۔ لؤ جی۔ لبھا۔ کیہڑا سوچیے؟ ایہی لبھا دے۔ اوئے، اوہ ٹھیک اے، شتروگھن ٹھیک۔ اوکے، چلو جی۔ ہاں جی، 15 سوال۔ اوکے۔ چلو جی۔ ہاں جی۔ کی؟ پچھو کی آ اوہ؟ اچھا، ہیرو کیہڑا وا؟ آہو۔ اچھا جی۔ اوہدا کوئی بیٹا یا بیٹی وی فلم انڈسٹری چ ہیگا؟ جدوں توں ہیرے دے بارے چ اینا جاندا ای نئیں تے اوہدا سوچ کیوں لیا؟ ہن مینوں بیٹی تینوں اوہدا پتا ای گھٹ۔ استاد جی، بیٹی تے ہے سوناکشی سنہا، لیکن ہن ایہہ نئیں پتا وی اوہدا منڈا کیہڑا وا۔ اوہناں دی ذات۔ نئیں، میں اک پچھیا وا، بیٹی یا بیٹا، دوواں چوں کوئی اک ہیگا فلم انڈسٹری؟ بیٹی ہے۔ بیٹی جیہڑی سوناکشی اے۔ ہاں جی۔ اوکے، اچھا۔ اوہناں دی ذات کی؟ نئیں نئیں، لے۔ سنہا۔ ذات سروئے اے جی۔ ٹھہر جا۔ سروئے۔ اچھا، ٹھہر، سروئے۔ اچھا، ٹھہر جا۔ اوہناں دی جیہڑی بیٹی آ، اوہنے اکشے کمار صاحب نال فلم کیتی اے، چنا تکا تکا والی؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ، دو سوال ہو گئے۔ او یار۔ سوال گنے جی۔ واہ واہ یار، تسیں دور دور تک ہو جے۔ ہاں۔ دو سوال ہو گئے بھائی۔ اچھا، اوہناں دے فیس تے کوئی زخم دا ایداں ایتھے کوئی یا ایتھے کوئی نشان وی ہیگا، ایداں ٹک ایتھے ایداں لگا؟ کنہاں دے؟ اوہ بندے دے۔ نئیں نئیں۔ شتروگھن صاحب دے۔ تسیں پچھو کہ سائیڈ پچھو، سائیڈ تے کیا سائیڈ تے؟ دو سوال اے۔ دوواں چوں اک سائیڈ تے ہیگا؟ ہے۔ یار، ایداں کہ سجی سائیڈ تے کہ کھبی تے، ایہہ پچھو۔ دو سوال ہوندا۔ کھبی تے، کھبی تے۔ نئیں۔ ٹھہر جو۔ سجی تے، دو سوال ہو گئے۔ کنے ہو گئے؟ پنج ہو گئے۔ میں دوجا تے میں پچھیا ای نئیں۔ سجی تے توں آپ ای جواب دے دتا۔ میں پچھنا سی سجی تے فیر۔ ایڈوانس۔ نئیں نئیں، ایڈوانس نئیں، ایداں نئیں ہوندا۔ اچھا، اوہناں دا کوئی، کنے سوال ہو گئے؟ چار، چار۔ چار۔ سجی تے دسیا کہ کھبی تے ہن؟ سجی تے آ۔ ہاں جی۔ چار سوال ہو گئے۔ اوہناں دا کوئی ڈائیلاگ مشہور آ، جداں اک بندے the dialogue جیسے "کتنے آدمی"، اس ٹائپ the کوئی اوہناں the dialogue مشہور آ؟ نئیں۔ جداں مطلب "خاموش"، ہے نا؟ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ایہہ ہیگا اوہناں دا۔ ایہہ جیہا۔ پنج ہو گئے، اچھا۔ پنج ہو گئے۔ یار، بڑی گل اے۔ کم اوکھا وا بہت۔ یعنی دماغ، ایہہ ایویں نئیں، گریاں کھا کے لبھن والا کم آ۔ ہاں جی۔ تے سوال ایہہ پتا اوہ وی پچھ لو شاید کہ اوہنے امیتابھ بچن دے نال تے نئیں کوئی فلم کیتی۔ دوستاں نال فلم کیتی آ، بنے چاہے دشمن زمانہ ہمارا۔ زنانہ نئیں، زمان۔ میں ایدھر بیٹھا وا، میری گل نئیں۔ چھ سوال ہو گئے، اچھا۔ اوہ میرا سوال اک۔ شین نال نام شروع ہوندا اوہناں دا؟ کی سی سوناکشی دے؟ SH دے نال، شین۔ ہاں، شین نال۔ شین نال ہوندا شتروگھن دا، ہور کیہناں ہوندا یار؟ اوہدے وچ کوئی چھ ہو گئے۔ اوہدے وچ کوئی پستول یا کلاشنکوف یا گن؟ گن دا لفظ ہوندا، گن دا، اوہناں دے نام دے وچ۔ آؤندا؟ ہاں جی، آندا گن۔ اٹھ سوال ہو گئے استاد جی، لاگے لاگے پہنچ۔ 15 سوال آ۔ ہاں جی۔ پھس گیا، میچ پھس گیا۔ اک سوال میں پچھاں تہاڈے ولوں؟ ہاں۔ اوہناں دی کڑی نے ہنی سنگھ صاحب دا گانا شیڈ تے، شیڈ تے، اوہ چ وی کم کیتا؟ اوہ شتروگھن صاحب دی کڑی اے؟ ہاں، اوہ سوناکشی سنہا اوہناں دی وا۔ آہو، 10 ہو گئے۔ کیتا اوہ چ؟ کیتا، کیتا۔ ہاں، اچھا۔ لاگے لے گیا۔ پنج سوال رہ گئے آ تے سٹریس بہت زیادہ ودھی جا رہیا۔ اوکھا ہوئی جا رہیا وا، اچھا۔ لگے جا رہیا۔ مسلمان لڑکے نال شادی کیتی اوہنے؟ آ صحیح نا، 11 ہو گئے۔ نوز میرے ورگا اوہناں دا۔ کالو، کالو ورگا اوہناں دا جوائی کالو ورگا وا۔ 12 سوال۔ ہاں۔ 12 سوال ہو گئے۔ لے۔ سوال رہ گئے تن۔ پانی پیا یار۔ میچ پھسیا۔ اوکھا ہو گیا وا یار، توں بڑا صحیح پھسایا ای ویسے یار، بہت اچھے مٹھے۔ پیا کیسا؟ تہانوں کاہتوں پسینہ آؤن ڈیا کدے؟ اندروں ٹیپ لا۔ نئیں تے اوہ کپل شرما دے شو چ آئے سی دھرمندر دے نال یا کسے دے نال وی بیٹھے سی؟ جی۔ اپنی بڈھی دے نال آئے سیگے۔ بڈھی دے نال۔ درمیان سوناکشی بیٹھی سی، اینڈ تے ایدھر ظہیر بیٹھا سی۔ تے ایدھر شتروگھن صاحب بیٹھے۔ ہاں، شتروگھن۔ اوہ چ وی آئے آ؟ ہاں جی، کنے؟ 13 ہو گئے، دو رہ گئے۔ دو سوال رہ گئے جی۔ کیہڑا آ گیا ایسا یار؟ ایہہ سوال لبھ لو۔ مٹھے، توں سوال ای ایسا پایا۔ توں پسینے دیکھ لے، پانی منگا لیا۔ مچھاں ہیگیاں اوہناں دیاں؟ ہاں جی، ہے۔ شتروگھن صاحب دیاں ہے ای آ، ہیگیاں۔ 14 سوال۔ اک رہ گیا یار، مر گئے۔ یار، بولے کوئی نہ تہاڈے چوں، کوئی اس کڑی نے، اوہ کپل شرما دے پروگرام چ دسیا سی کہ ایہہ میرے ابو نیں شتروگھن سنہا۔ ایہہ ساریاں دسدیاں وا، پتا ہی آ بلکہ۔ نہیں، اوہنے دسیا سی۔ یار، آخری سوال دس۔ یار، کوئی کیوں نہ دیو۔ اوہنے دسیا سی۔ کوئی ماڑا ہی لنگھنا، آخری سوال آ ایس توں۔ سیاست چ وی آ کے اوہ MNA وی بنے آ۔ یار، ایہہ مینوں نہیں پتا، ایہہ سوال تسی بنے رکھ لو۔ شتروگھن صاحب۔ بنے، بنے، شتروگھن صاحب بنے آ۔ بنے شتروگھن؟ ہاں، MNA سی۔ لیکن ایہہ سوال اوہ کرن۔ تسی کرو سوال۔ تسی پھس گئے او، اسی لاگے لاگے آ۔ شتروگھن صاحب سیاست چ وی آئے نیں اوہ بندہ؟ اک واری پانی پی لین دے استاد جی نوں۔ اخیرلا سوال، سوچ لو، سمجھ لو۔ یار، ایہی جیہڑا ایہنے کیتا، میں تینوں دوبارہ کراں۔ اوہ جیہڑے شتروگھن صاحب نیں، اوہ سیاست چ وی بندہ آیا، اوہ جیہڑا توں لبھا رہیا؟ سیاست چ اوہناں نے کوئی MNA، MPA بنے آ شتروگھن؟ اوہ جتے، الیکشن جتے آ۔ او مر یار، کی اے یار؟ او چل یار، اٹھ۔ ایدھر جان تے بنی پئی، مرے پئے، تینوں ہاسے تیرے چھٹن ڈئے۔ آخرلا سوال آ، ہسو نا۔ اسی پھسے پئے آں۔ ایہہ دو سوال آ۔ اچھا جی۔ ہاں۔ یا شتروگھن صاحب کہو یا اوہ بندہ کہو، دو سوال آ۔ تسی ہن اوہ بندے دا پچھنا کہ شتروگھن صاحب دا؟ یار، اوہ بندے دا پچھ رہے آں، شتروگھن دا۔ نہیں۔ اوہ بندے دا، اوہ بندے دا، اوہ بندے دا۔ اوہ شتروگھن ہی آ۔ یار نہیں نا یار، اوہ جیہڑا وی آ، اوہ سیاست چ ہیگا؟ شتروگھن، آہو، ہیگے آ۔ ہیگے، بس ٹھیک آ۔ 15 ہو گئے۔ ایہہ ہن اوتھے سوال صرف دو ملنے تینوں آپشن دی طور تے، دو۔ جت کے اسمبلی چ وی آئے نیں نا شتروگھن صاحب۔ جت کے اسمبلی چ ہی آؤنا، ہن نانی پنڈ چل جاندے۔ نہیں لبھا پتا ساج۔ یار۔ کیا بولتی تو؟ تیسرے بادشاہ ہم ہیں۔ ہائے! شتروگھن صاحب the dialogue آ۔ ایہہ وی اس بندے نے کہیا وا۔ فلم چ کہیا اوہنے؟ اس بندے نے۔ تسی دسو، شتروگھن صاحب دا وا کہ اس بندے دا وا؟ اس بندے دا۔ اوہ جیہڑا بندہ توں لبھا رہیا، اوہنے آہ کہیا وا۔ آہو، کہیا وا۔ فلم چ۔ شتروگھن نے نہیں کہیا ایہہ۔ شتروگھن نے کہیا وا۔ اوہ، ہاں، ٹھیک آ۔ جیہڑا بندہ توں لبھا رہیا۔ اوہی، اوہی آ۔ 16 ہو گئے۔ چلو 15، 15 بس مکے، ہن اسی جواب دیاں گے۔ چلو۔ سوچ لو ہلے وی۔ ٹھیک، ٹھیک۔ پریش راول آ۔ نہیں، نہیں، نہیں۔ جیکی شراف۔ دھرمندر لگ رہیا مینوں۔ لاگے لاگے ہی اے۔ استاد جی، شتروگھن دی بیٹی آ، شتروگھن دے ایتھے نشان وی آ۔ ایہہ دھرمندر لگ رہیا مینوں۔ دھرمندر۔ استاد جی، جنیاں نشانیاں نیں نا، ساریاں راج کپور صاحب والیاں۔ نہیں، اوہ جیہڑا کہندا نا، خاموش۔ خاموش جیہڑا نا شتروگھن نے کہیا نا، لیکن راجیش کھنہ صاحب نے میرے حساب۔ شناکشی کیہدی بیٹی اے؟ شتروگھن دی۔ تے شتروگھن سنہا دی، لیکن مینوں جانی لیور لگ رہیا۔ جانی لیور وی آیا کپل شرما چ۔ آیا۔ جانی لیور صاحب دے ایتھے ہن نہیں ہیگا ٹک، نالے خاموش اوتھے شتروگھن دا وا۔ خاموش تے کوئی وی کہہ سکدا، شتروگھن صاحب نے کیہڑا قسم پاتی؟ نہیں، اوہ ڈائیلاگ ہے۔ سوالاں دے اوہنے جواب دتے نا، مینوں شک جیہڑی پیندی ڈینی صاحب۔ او یار، ڈینی ڈونی نہیں ہے۔ ڈینی۔ ہاں۔ بھائی امداد نوں پچھو تاں کیہدا نام آ، کون اے؟ امداد صاحب، دسو کیہڑے آرٹسٹ دی گل ہو رہی؟ سوٹی پرلے ہتھ چ کرو جی۔ دس، تیرے حساب نال کیہدی گل ہو رہی؟ استاد جی، میرے حساب نال تے اوہناں دی گل ہو رہی آ جنہاں نے جوکر فلم چ گانا نہیں کیتا؟ راج کپور۔ ہاں جی۔ ہاں، میرا وی شک اودھر ہی جا رہیا۔ جدوں ایہنے کہیا نا کہ اوہ جیہڑا ظہیر آ، اوہناں دا داماد آ، ہاں۔ اودوں میرا سدھا شک راج کپور صاحب تے گیا۔ لیکن راج کپور صاحب نہیں ہیگے۔ استاد جی، بھلا کیہڑے، اوہ گانا سنیا؟ تجھ کو پکارے میرا پیار آ جا۔ ہاں۔ اوہ راج کمار نیں۔ راج کمار صاحب۔ اوہ راج کمار صاحب۔ اوہ راج کمار ہور نیں، راج کپور صاحب پرتھوی راج صاحب۔ نہیں، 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 ایہہ وی نہیں۔ آوارہ ہوں، اوہ راج کپور صاحب نیں۔ ایہہ وی نہیں، ایہہ وی نہیں۔ جینا یہاں، اوہ راج کپور۔ ہائے ہائے۔ راج کمار صاحب، چھو لینے، اوہ راج کمار صاحب نیں۔ جی۔ ایہہ وی نہیں۔ جانی۔ کرما فلم چ یار، دلیپ صاحب دے سامنے آ۔ ہاں، ہاں، ہاں۔ جیہڑے کہندے، "ہم تمہیں ماریں گے، ضرور مار"، اوہ والے۔ ہاں، اوہ راج کمار نیں۔ ہاں، اوہ راج کمار نیں۔ تم یہاں کس کی اجازت سے آئے ہو؟ ہن کیہڑا تیرے حساب نال؟ میں تے دسدا۔ نہیں، نہیں، کوئی ہور۔ راج کمار۔ ہاں جی۔ نہیں، نہیں، کوئی ہور دسو بھائی امداد، تہاڈے کوئی ذہن چ آؤندا ہووے۔ نشانیاں دے حساب نال سارے مینوں امیتابھ بچن صاحب لگن۔ نہیں، نہیں۔ یار، امیتابھ بچن صاحب اوہنے نہیں سی سوچنے، کیونکہ اوہ تے وڈے آرٹسٹ آ، اوہنے ضرور کوئی شتروگھن ٹائپ سوچیا اوہنے، ہے نا؟ ہاں جی۔ ہاں، لیکن بندہ کیہڑا؟ ہیما مالنی نال وی۔ یار، ہیما مالنی نال کوئی آیا سی گانا اوہناں دا۔ بھائی سمجھ کے نہیں استاد جی، نام دسو، اک نام دسنا بس۔ تھوڑا جیہا تے ہنٹ دے کوئی۔ چلو۔ اوہ جدوں اک فلم دے وچ توں شتروگھن، شتروگھن کہی جاندا، سانوں ایہدا کداں سمجھ آؤنی؟ چلو ہنٹ لے لو فیر۔ جیہڑی اوہ فلم آ نا شعلے۔ ہاں، شعلے۔ اوہدے وچ جدوں کہندا نا، "ان کتوں کے سامنے مت ناچنا بسنتی"، اوہ بھائی وی اوتھے ہی سی۔ اوتھے کھڑے سی؟ اوتھے سیگا۔ اوہ چ تے نئیں، شتروگھن ہے نئیں۔ اوہ چ شتروگھن کتھوں؟ اوہ تے دھرمندر تے امیتابھ بچن آ۔ اوئے، اوہدے چ تے ہے ای نئیں بھائی۔ شتروگھن صاحب اوہ چ نئیں ہیگے؟ نئیں، اوہ چ نئیں ہیگے۔ چلو، مینوں گندیاں کراؤندے، مینوں پہلے ناں دا اشارہ کر۔ جیہڑا اسیں لبھنا وا نا ناں، اوہ بندہ اوہدے چ ہے ای نئیں۔ یار، شتروگھن صاحب، یار، تسیں یار، بلندی فلم دیکھی اے تسیں؟ ہیں؟ اوہناں دا ٹک جیہا وی آ۔ شتروگھن صاحب۔ ہاں جی۔ مچھاں رکھی۔ اوہ آ؟ آہو۔ تھوڑا جیہا قد چھوٹا وا۔ ایہہ کیہڑا وا یار؟ استاد جی، تھوڑے چھوٹے قد دے آ، مینوں لگن ڈیا۔ یار، بھارا، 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 بھارا۔ آہ یار، اوہ تے اوہ کہہ رہیا وا کہ شتروگھن صاحب نیں جیہڑے اوہ نبھا رہیا وا، شتروگھن ای نیں، لیکن بندہ نئیں سمجھ آ رہیا۔ ایہہ اوکھا ہو گیا۔ یار، تسیں پنج سوال، یار، کپل شرما شو چ آئے، آپ دی بڈھی بیٹھی آ۔ ہاں۔ آہ شتروگھن صاحب آپ بیٹھے آ۔ یار، اک منٹ ٹھہر جا۔ اک سناکشی اوندا اک منٹ مٹھا جی، اک منٹ ٹھہر جا۔ یار، اوہدے شتروگھن دی ذہن چ آؤن ڈیا۔ کئی چین نا چیز ذہن چ گھمدی ہوندی۔ ہیرو آؤندا رہیا فلماں چ، شتروگھن۔ ہیرو، یہ دوستی، ایہہ نئیں گانا اوہناں دا؟ دو نئیں، اوہ نہ، اوہناں دا اوہ آ۔ دوستی۔ یار، آہ وا۔ آہی اے شتروگھن صاحب۔ یار، ایہہ کون آ جیہڑا میری نئیں سمجھ آؤندا؟ یار، ایہہ بندہ کون آ؟ ایہنے کوئی پرانا سوچیا کوئی جیہنے بس صرف دو چار فلماں ای کیتیاں نیں۔ ہاں۔ نئیں استاد جی، مینوں لگدا وا کہ کوئی مشہور واہوا ای آ۔ یار، جیہدی صاحب نال، دھرمندر صاحب نال فلماں وا۔ او یار، اوہ تے اوہ کہہ رہیا شتروگھن آ، لیکن کوئی بندہ ایہنے کوئی اوہ سوچیا جیہڑا کوئی جداں فیمس نئیں ہوندے کئی۔ ہاں جی، فلماں چ کم کیتا۔ رجندر کمار صاحب بہت زیادہ فیمس نئیں جیویں دھرمندر آ۔ ہاں، تے فلماں سپر ہٹ کیتیاں۔ سپر ہٹ کیتیاں۔ یار، بھائی، تاں شتروگھن صاحب آ۔ او یار، اوہ تے ٹھیک آ، لیکن چلو۔ میں تہانوں شتروگھن صاحب دا کہن ڈیا وی ایہنوں لبھنا وا تسیں، ایہنوں میں کہن ڈیا تہانوں۔ سوناکشی دا ابا جیہڑا شتروگھن تے ہاں۔ یار، اوہ تے ٹھیک آ، لیکن اوئے، اوہ جیہڑے صافے والی اے۔ ہاں۔ آہو۔ استاد جی، ایہہ میں اوہ رجنی کانت دا شتروگھن صاحب، آہ وا شتروگھن سنہا صاحب۔ یار، ایہہ تے اوہی نیں نا، لیکن تیرا وی میں کہن ڈیا واں۔ تے ہن اسیں بندہ نئیں لبھنا۔ ایہہ بندہ ای ہیگا زنانہ بھائی، ایہہ بندہ ای آ۔ اوہ تے ہن اسیں اوہ تے لبھنا چاہیدا، سوال تے نئیں کیتے، اوہ تے سانوں جواب دے۔ جیہڑا مچھاں والا وا۔ اوہ سوناکشی دا ابا ایہی آ۔ کپل یار، شرما۔ اوہ تے ایہی سانوں پتہ تے ٹک بھائی دے لگا، ہن بھائی سارا وڑ دے، فیر پچھاننا۔ اوئے، کمل ہاسن صاحب جیہڑے نیں، کمل ہاسن۔ ہاں۔ لیکن مارو میرے پچھیا یار، تسیں سارے۔ اوہناں دیاں وی۔ اوہناں دیاں مچھاں نیں۔ ہاں۔ اک فلم چ کڑی بن کے اوہناں نے رول کیتا۔ یار۔ استاد جی، اللہ دی قسم اے، میں تہانوں شتروگھن صاحب دے گرفتار فلم چ اندر، جیل دے اندر۔ جیل دے جیہڑا اوہدے چ گانا وی آ، اک کندھ دے ایدھر ہوندا، اک بول ایدھروں کہندا، اک بول ایدھروں۔ اوہی، اوہی، اوہی۔ اوہی۔ اور توں ہن کاہتوں بولیا؟ پہلے توں بولیا نئیں۔ یار، ساریاں نوں پتہ لگ گیا میں شتروگھن صاحب دی گل کرن ڈیا واں۔ ایہی لبھایا اے، انج کر کے اوکے کرو، سوال توں جتے آ۔ جیہڑا بندہ توں کہہ رہیا واں۔ آہو، ایہی آ۔ ہار من لو۔ ہیں؟ ہار من لو۔ مٹھا جی۔ ساڈی سمجھ چ نئیں آنا۔ چلو۔ اسیں بھائی ہارے۔ او یار، شتروگھن صاحب سیگے۔ او بھائی، اسیں ہارے، توں جتیا، آ وے۔ چلو، آ تسیں میرے چہرہ شروع کرتا، شتروگھن صاحب سیگے۔ یار۔ سوناکشی دا بڑھا کون آ؟ یار، جدوں ہار گئے تسیں دس دیو۔ اوہ تے شتروگھن ای آ یار، مینوں پتہ۔ تے میں وی شتروگھن صاحب دے کہہ ابھیشیک بچن دا بڑھا کون آ؟ امیتابھ بچن۔ اوہ تے امیتابھ بچن وی سانوں پتہ۔ چلو یار، میری ایہہ تقدیر۔ رتک روشن دا پیو کون اے؟ راکیش روشن۔ راکیش روشن۔ اوہ تے سانوں پتہ وا۔ نئیں، سوناکشی دا بڑھا راکیش روشن تے نئیں نا ہیگا۔ اوہ تے شتروگھن آ۔ صاحب۔ تے فیر شتروگھن دے پچھن ڈیا میں تہانوں۔ توں کیہدا کہہ رہیا؟ شتروگھن صاحب دا۔ خاموش، ایہی کہندے آ۔ ایہہ تے اوہ ہو گئے نا جیہڑے توں کہہ رہیا واں۔ چلو یار بھائی، مارو میرے اٹ یار، میں تاں کہیا شکر لگا تاں مینوں لے کے او یار، جدوں ہار گئے، اوہ کہن ڈئے توں دس دے کون آ۔ لو جی، گڑگیلا جواب دے گا بھا جی۔ گڑگیلا جی، کون نیں دسو؟ دس یار، کون سی؟ سوٹی پرلے ہتھ چ کرو جی۔ گڑگیلا۔ استاد جی ہار گئے، فیر مطلب اگے کی رہ گیا؟ چلو۔ او کوئی جواب ای دئی دا ہوندا وا۔ گھروں ای ہریا۔ تیری کیسی ادھے لتھے اشتہار کی شکل آ۔ یار، کوئی سانوں فون کال یا کوئی ایسی لائف لائن۔ توں لاگے لاگے لنگھ دی گل دس۔ کوئی ہنٹ، تھوڑا ہنٹ دے دے۔ شکتی کپور صاحب۔ یار، ہو بہو ایہی نیں۔ اوہ شکل ملدی ہوگی، لیکن تھوڑا ہنٹ تے دے۔ اچھا، شتروگھن صاحب ای آ۔ او یار، ایہہ تے توں ڈائریکٹ دسنا اے، اوہدا تے ہنٹ دے کوئی تھوڑا۔ کیہدا؟ جیہڑا لبھایا ای۔ تے شتروگھن صاحب دے کہن ڈیا میں۔ فلماں کیتیاں نیں۔ یار، اوہدی سائیکل دی دکان سی بھائی۔ نئیں، توں سانوں جیہڑا لبھا رہیا اوہدا، اوہ شتروگھن آ؟ ہاں جی۔ تے ایہہ تے توں پہلے سوال تے ایہناں دا ناں دستا سی، تے لبھا توں کداں رہیا فیر؟ آہو، ایہہ تاں توں پہلے ای کہیا۔ ایہہ تے توں سٹارٹ ای دستا۔ یار مٹھے۔ میں پہلے کدوں دسیا؟ سب توں پہلے توں کہیا سوناکشی دا بندہ تے اوہدا بندہ تے خاموش تے فلانا سارا دستا۔ تے توں سانوں ایہدا اودوں دا کھپا رہیا۔ دسیا میں؟ شاباش۔ کی توں آپ رولا پایا۔ او یار، شاباش۔ میرا پت، گل سن، ارے آ، ایتھے ارے آ، میں دساں۔ توں شتروگھن لبھا رہیا سانوں اودوں۔ تے توں تاں پہلے سوال توں دسی جا رہیا سانوں۔ توں تے سب توں پہلے ایداں لبھائی دا بندہ۔ دماغ ساڈے دی لسی کرتی توں، میں پتہ نئیں کیہڑے کیہڑے ہیرو سوچ لئے۔ میں غلط فلماں دے ہیرو وی ذہن چ لے آندے تن چار۔ نئیں، میں تینوں ایہہ پچھاں، سوناکشی دا ابو دا کی نام آ؟ تے چ کیہڑا شتروگھن صاحب دا ناں اوہنوں ظاہر کیتا، اوہنے کہیا شتروگھن صاحب۔ نہیں تے اوہ ہزارہ وا سوناکشی۔ نہیں، اوہ نہیں استاد جی، اوہنے جیہڑا لبھایا سی نا، اوہدی غلطی ایہہ، ایہنے شروع چ ہی نام لے دتا۔ پہلے ہی کہہ دتا کہ شتروگھن صاحب لبھانے۔ تے میں کہیا ایہہ کداں ہو سکدا، اوہدا تے ناں لئی جاندا اوہ۔ ایویں اوہ تے ہو ہی نہیں سکدا۔ نہیں، تسیں اوہ جیہڑا بندہ، اک بندے نے اک بندہ لبھاؤنا ہووے، اوہدا ناں دسدا وا؟ نہیں، اوہ تے سگوں لکاؤندا۔ تے فیر میں اس توں اودھر نوں میرا سر ہی نہیں ہویا میں۔ توں مینوں دس نا، توں مینوں کہیں وی شاید تسیں نام لیا نہیں، شروع چ نام نہیں لیا۔ چل ہن آپاں دوبارہ توں کردے آں۔ گووندا لبھا توں، گووندا لبھا۔ ہن میں دسنا نہیں ناں۔ اوہ نہیں لبھیا جانا مینوں، اوہ میں اگے وی اک دو واری ہاریا۔ گووندا؟ ہاں۔ چلو، گووندا بہت مشکل آ بھائی، اوہ۔ گووندے دا میں تہانوں دس دینا، میں تہانوں آپ پچھوں گا۔ آہ سٹیپ کیہدا وا؟ تسیں گووندا۔ تے سورگ فلم چ کی؟ اوہ نہیں، نہیں، میرے کول اینا دماغ نہیں ہیگا، اوکھا کم آ ایہہ۔ لو جی، ناظرین۔ بھا جی، ایہناں کول لبھائیے کچھ اگر ہے ٹائم۔ استاد جی، ایہنوں کہہ۔ نہیں بھائی، بس پورا ہو گیا پروگرام ساڈا۔ نہیں، بھائی امداد، تہاڈا لگاؤ ہے کسوٹی دے وچ؟ ایہدے وچ اوہ نہیں، اوہنوں نہیں سمجھ آئی یار۔ نہیں سمجھ آئی۔ اوہنوں سمجھ آئی۔ تہاڈی اکھ لگی وچ وچ۔ تہانوں سمجھ آندی؟ ایہہ نا استاد جی، ایہہ مینوں نسخیاں والا لگدا کہ بیماریاں دے نا حل دسن والا بندہ وا کوئی۔ اک ادھا ایہنوں پچھ کے چیک کر لینے آں۔ کدوں؟ ہائے ہائے ہائے۔ شو چ کہ ویسے؟ یار، آہ جیہڑا سر گرم ہو جاندا وا تے باقی جسم ٹھنڈا رہندا، اتلا بخار، ایہدا کوئی حل ہے؟ ہاں۔ کی؟ رج کے نہاؤ۔ اج توں 20 سال پہلے ایتھے لکڑی دے میٹر لگدے ہوندے سی فیکٹری۔ دروازے آ۔ آہو۔ نہیں، نہیں، بھائی امداد، کوئی سمجھ لگی پئی اسیں کی کیتا وا؟ گھنٹہ ضائع کر اوہ ساری لگ رہی اوہنوں سمجھ، اوہ کہ بیوقوف آ؟ نہیں، نہیں، فیر تسیں اوہنے دسیا تے ہے راج کمار۔ اوہ جدوں سانوں ہی نہیں سمجھ لگ رہی بندہ کون آ، اوہنوں کی لگنی؟ اوہ تے وچارا معصوم۔ اسیں پڑھنے پئے آں۔ مینوں دھوکا کیتا مینوں، میں تاں مینوں گما ہی پچھیا وی سوناکشی دے والد دا کی نام آ۔ ایہہ گما کیہڑا وا 7 فٹ توں؟ نہیں، نہیں، تسیں تاں اپنے دھیان نہیں سی لگے۔ ایدھروں ہو کے ساری گل ایتھے تک پہنچ رہی ہے۔ ہن اگلی کسوٹی بھائی نال کھیلیے، پنج سوال آ بھا جی کول۔ کیہدے کول؟ پنج سوال بس۔ کی؟ جانور لبھنا بھائی نے۔ چلو۔ کھوتا لبھنا ای، چلو۔ نہ پچھنا اوہدی پوچھل ہے، نہ پچھنا اوہدے چار لتاں ہے، نہ کہنا لمے لمے کن ہے، ایڈا لما منہ، بالکل نہیں دسنا۔ تے اوداں کداں لبھنا جی میرے کول؟ کہنا جی کھوتا لبھو۔ بھائی تسیں جانور، تسیں ایہہ کہو میرے ورگا، ایہہ کہو، تسیں فوراً لبھ لینا۔ میں ہالے اوتھے ہی پھسیا ہاں یار۔ اوہ نہیں لبھنا سر۔ ایہہ میں دیکھیا، میں بڑے بڑے وڈے پڑھنے پا تے آ، ایہہ کدی وی نہیں لبھ سکدے کہ شتروگھن سنہا۔ یار، میں پہلی واری تہانوں ویکھیا اینا زبردست پھسے ہو تسیں، اعجاز صاحب۔ ساری اج مینوں یقین ہویا کہ استاد واقعی نا منڈے اگے نکلے۔ عمر زیادہ ہو گئی آ۔ ہائے۔ دماغ اوداں دا نہیں رہیا۔ نہیں، بھائی، نہیں۔ بھا جی، قیامت اعجاز صاحب، منڈے اگے نکل گئے آ، منڈے اگے نکل گئے۔ منڈے تیز ہو گئے۔ ہاں۔ نہیں تے شتروگھن سنہا تے 1 منٹ چ میں لبھ لینا سی۔ ایں وٹ تے پیا سی جی۔ قیامت تک the time آ، جے تہانوں قیامت تک وی پتہ لگ جائے شتروگھن سنہا وا، میرے کول آ جاؤ جدوں مرضی۔ تے توں پچھ کے کیہنوں لبھایا؟ ساڈا یار، تیری مشورہ تیرے نال۔ توں کھیہ تے سواہ، ایڈا توں اپنے ولوں بنیا، توں تیرے سامنے تے کہن ڈیا۔ میں ہی اوہنوں کہیا شتروگھن، میں ہی دسیا۔ اوہدی دھی دا کیہنے، اوہدی بیٹی دا کیہنے دسیا؟ میں دسیا۔ نہیں، جدوں اوہدی بیٹی دا ناں لیا، ڈاؤٹ ہو گیا وی شتروگھن سنہا ہی ہے۔ نہیں، نہیں، ایہہ تے ایہہ سوال دے نال تے تسیں جس اوس آرٹسٹ دا خاندان بھن دتا پورا شو چ، اوہدا جوائی، اوہدا دھی، اوہدا پوتا، ایہہ کوئی گل کر؟ فیر مسلمان دس رہے کہ مسلمان نال شادی کیتی۔ ہاں جی۔ اوکھا وا بھائی، اوکھا۔ چلو یار، چلو۔ تہاڈی کوئی سمجھ آیا؟ لیکن میں ایہنوں من نہیں رہیا، مینوں اک دن the time دے، تاں میں تینوں کل جواب دیاں گا۔ میں تاں تہانوں کہیا قیامت تک ٹائم آ، تسیں مینوں دس دیو۔ نہیں، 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 کل تک میں کردا، اسیں بہنے آں اندر میں۔ چلو، اللہ خیر کیتی۔ پھولدا سارا۔ یار، گوگل کڈھو، ایتھے ساری ریسرچ ہو جانی۔ ہاں۔ اوپر ہی لکھو شتروگھن سنہا، سوناکشی کے والد، اوپر ہی شتروگھن سنہا آ جانا وا۔ جے تہانوں پتہ لگ جانا، ایہدا پچھنے آ، پھڑ لیو۔ گرگیلے۔ کی سر جی؟ میں اوہ کیہڑا جانور آ جیہڑا ب نال اوہدا ناں شروع ہوندا وا، چار اوہدیاں لتاں ہوندیاں وا؟ ہاں۔ حلال جانور آ اور بے بے کردا وا۔ ددھ وی دیندا۔ ددھ وی دیندی آ اوہدی گھر دی۔ تے وڈی تے قربانی وی اوہدی کری دی آ۔ اوہدے بندے دی۔ اوہدے گوشت نوں مٹن کہندے آ۔ اوہدے گوشت نوں مٹن کہندے آ۔ دوندا۔ خیر، پھسا لیا، پھسا لیا میں۔ اچھا جی۔ اوہ پریشان ہو گیا پہلے سوال۔ پھسا لیا مینوں، ٹینشن نہ لے۔ اچھا جی۔ ہاں۔ دوندا وی دس دیو اوہناں نوں۔ دوندا وی ہوندا، چوگا وی، کھیرا وی، پکا کھیرا وی۔ ہاں۔ میمنے کہندے اوہدے منڈیاں نوں۔ اوہدے ناں تے منڈی وی ہے۔ اوہدے ناں تے منڈی وی ہے ایتھے افغان آباد۔ تے پھس گیا جی۔ وڈی تے رات نوں اوہنوں چھڑیاں وی نظر آندی۔ پھس گیا۔ کئی چکی والے وی ہوندے، اوہناں چوں کوئی سادے سنگاں والے۔ سائیں نہیں ہونا، نہیں پچھنا۔ پھس گیا۔ نہیں، نہیں پچھ سکدا۔ ایہہ ساڈے سمجھ نہیں آؤنا۔ تسیں مزید پھسائی جا رہے ہو اوہنوں۔ واقعی نہیں ہونا، نہیں استاد جی۔ اگے توں اگے الجھائی جا رہے۔ ہاں، صحیح گل ہے سر۔ قیدیاں دے وچ وی اوہدا کہیا جاندا وا بے فلانا۔ لے ہور پھسا تا ای۔ میری سمجھ نہیں۔ دس کیہڑا جانور ہے؟ بجھ۔ میری سمجھ نئیں آؤن ڈیا۔ پھس گیا۔ بکرا ای اے استاد جی، بے بکرا۔ نئیں، کنفرم دس، ایہہ تے توں۔ ایہہ کنفرم۔ ٹیوا نہ لا، ٹیوا نہ لا، ٹیوا نہ لا، ٹیوا۔ ایہدے چ وی ٹیوا لاؤنا وا۔ تے ہور؟ نئیں، بکری وی ہو سکدی اے۔ استاد جی، تسیں بکرا، تسیں بے نہ اوہنے کہیا دُدھ وی دیندا، بکرا کیہڑا دُدھ دیندا؟ بے نہ کہیا تسیں، اوہدی گھر دی، اوہ فیر بکری دُدھ دیندی۔ فیر توں اک جواب دے نا۔ بکرا۔ تے جیہڑی دُدھ کداں دیندا بکرا؟ اوہدی گھر، بکرا نئیں، بکری دُدھ دیندی۔ اوہ تے اوہدی گھر دی دیندی، فیر توں اوہدا ناں لے۔ تے میں اوہدا ای کہہ رہیا۔ کیہدا ہن، بکرا کہ بکری؟ اک کنفرم دس۔ بکرا۔ تے بکرا تے دُدھ دیندا نئیں۔ توں اینڈ اوہ استاد جی، اوہدی گھر دی دیندی اے۔ گل سن نا، توں جیہڑے جانور دا جواب دینا نا، اوہ اک جانور آ کنفرم، اوہدا دسنا وا۔ ہن بکری کہ بکرا کہ میمنا کہ دنبہ کہ سٹا؟ دس۔ دس کاکا، مونہہ نہ بنائی جا پت، اسیں جانا وی آ۔ دس، جلدی دس، اینڈ ہو گیا جی۔ ٹیوا نہ لائیں، ایہہ نہ کہیں کہ ہیں؟ بکرا ای۔ بکرا دُدھ نئیں دیندا۔ ہار گیا۔ دُدھ دا تے میں کہہ ای نئیں رہیا۔ یار سوال۔ اسیں تے کہیا نا دُدھ دیندا۔ ایہہ جس سائیڈ تے رہندا نا، اودھر بکرا ای دُدھ دیندا ایہناں نوں۔ تے فیر دُدھ جینٹس چ کیہڑا دیندا وا؟ لے جینٹس۔ آہ، میل نوں کون دیندا وا؟ بکرا کیہڑا؟ بکرے کئی قسم دے ہوندے، پہاڑی بکرا۔ کہ ڈھاڑی بکرا۔ کہ ہلکاری اے بکرا۔ ہن کنفرم اک گل دسنی، کیہڑا کی؟ اک جانور دا ناں لے۔ چکی دنبہ کہہ دے۔ اچھا۔ ڈھڈ وی ماردا ای اوہ، جا تینوں وی دس دے۔ انج کرو نا۔ ہاں۔ انج آندا ہونا۔ بھیڈو۔ بھیڈو، غلط۔ ہاں، بے بھیڈو۔ میں کہیا سی نا، میں پھسا لیا ایہناں نوں۔ بے بھیڈو۔ غلط ہو گیا جی۔ ایہہ سی جناب بکری۔ ایڈیاں ایڈیاں کھلیاں۔ دُدھ وی دیندی آ، قربانی وی جائز آ۔ اچھا جی۔ بے نال ناں شروع ہوندا وا، بے بے وی کردی آ۔ ٹھیک۔ تے تینوں میں کیو دئی وی جانے آں کہ فیر اوہدا کہہ دے توں بکرا بکرا ای تے اس توں بعد بھیڈو تے آ گیا۔ اوہنے پہلے تے دس دینا سی، تسیں اگوں جیہڑا پھسایا وا نا ایہنوں، اوہ تے بھائی، فیر ایہہ میں چار چار دن ایویں نئیں سرچ کر کے آؤندا۔ بڑی گل اے یار۔ کہ میں کداں پھساؤنا اگلے۔ میں شروع چ کہہ تا سی، میں کہیا بھائی امداد پھس گیا۔ جدوں بے توں کہیا نا، بے بکری، ہرچا سارا بکر منڈی، میں کہیا پھس گیا بھائی۔ ہاں۔ ایہہ ایتھے حاضر دماغی نال بہی دا ہوندا وا، اگلے فر رو کر دیندے آ۔ ایہہ اکھ جھمکی نئیں تے تسیں گئے۔ لیکن استاد جی، اوہدے لیول the تسیں سوال پچھو نا، تسیں وی تے پہاڑ۔ کیہڑا جانور جیہڑا میاؤں میاؤں کردا؟ فیر ایڈا اوکھا۔ ٹھہر جا، دس۔ اگوں جلدی دس، ہنٹس دے دیو، ہنٹس دے دیو کوئی دو چار۔ جلدی دس، جلدی۔ اوہ بلی اے استاد جی، اوہی کردی میاؤں میاؤں۔ بلا۔ ہاں۔ بلی نئیں کردی؟ بلا نئیں کردا۔ تے بلی نئیں کردی استاد جی؟ بلی کردی ہوؤگی۔ لے۔ اوہ تے اوہدے بچے وی کردے آ۔ یار، میں سوچیا بلا وا۔ میں ذہن چ بلا سوچیا وا، میں تیری بلی کداں من لواں؟ میں ذہن چ سوچیا کہ بلا۔ چلو بلا کہہ دے استاد جی۔ نئیں، کہہ ایویں دینے توں۔ لے۔ کیسے کھلے تسمے ورگیاں تہاڈیاں براچھاں وا، تہانوں پہلے سمجھ نئیں آؤندی۔ او یار، بلی وی تے کردی اے میاؤں میاؤں۔ اک گل دسیا کر، آئیڈیا نہ لایا کر، ٹیوے نہ لایا کر۔ نئیں تاں۔ اچھا جی۔ بلے تے پوندی آ، بلے نوں تے۔ اوہ کیہڑا اوہ آ زہریلا جیہڑا جانور، بچھو جیہڑا وا، اوہ کیہڑا وا؟ جیہدیاں لتاں وی ہوندیاں چار۔ ہاں، ہاں۔ سوال کیہڑا؟ سوال کیہڑا؟ مار تا کہ نئیں؟ یار، سوال پہلاں ای انج دا کردے آ کہ اگلا بندہ کھپ جاندا۔ لے جی، میرے کول لکھا لو استاد جی، اگر ایہدا جواب دے جاوے تے اٹھا دینا آپاں ایتھوں۔ اوہدے پچھوں ایہہ انج کر کے، ہاں، کنڈا جیہا، ایہہ انج کر کے کنڈا۔ اگوں ایہہ چیز وی اے۔ اوہ پوچھ لو، ویٹ لفٹنگ کر رہیا ہوندا اے اگر۔ ہاں۔ کون؟ بچھو ای اے۔ ہاں، اوہ۔ لو جی ناظرین، اپنا خیال رکھو بھئی گڑگیلا، بھئی توں کہندا سی بھئی گڑگیلے نوں پتا کچھ نئیں۔ نئیں، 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 نئیں۔ ہیں؟ شاباش اے۔ چل، چل کے دل بنا، دل بنا۔ اوہ میلیاں چ پریشان پھرن والیا۔ لو جی، اپنا خیال رکھو ناظرین، فیر تہاڈے نال کل ملاقات ہوئے گی۔ لو you, رب راکھا۔